میں عرض کرنا چاہنا جگاں دے پیر جدو دنیا تو تشریف لے گئے آپ دے بعد آپ دی بیٹی فاطمہ 6 مہینیاں تک آنسو بہاندی رہی حضرات اگر نبی پاک دے کہ غلام دا میں تذکرہ کرا ایک ایک صحابی دا تذکرہ کرا باتاں کافی دور چلیاں جان میرے آقا دی ایک اونٹنی ہے جن دا نام عزبہ ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دیاں کئی اونٹنیاں علماء نو پوچھو بخاری اندر لکھے ہے حدیبیہ مقام تے جڑی اونٹنی بہ گئی اون دا نام قصوہ میرے آقا نے الوداعی خطبہ حج دیتا قصوہ تے بیٹھے اگلے دن جڑا خطبہ دیتا جداں تے بیٹھے ایک آقا دی اونٹنی جن دا نام عزبہ ساری اونٹنیاں دے نام حضرات تعارف نہیں کرایا جانا عزبہ دی گل سنو میرے مرشد پاک جدو دنیا تو تشریف لے گئے آپ دی اونٹنی آپ دی جدائی اندر روندی پھر دیئے کدے مسجد نبی دے دروازے تے جاندی آقا نظر نہیں ہوندے دوڑ کے آپ دے گھر دے دروازے تے پہنچ جاندی آقا نظر نہیں ہوندے گلیاں دے اندر اڑاندی پھر دی صحابہ پانی پلاندے اونٹنی پانی نہیں پیندی آسمان دی طرف ایک کے روندی صحابہ پٹھے سٹ دے اے آسمان دی طرف ایک کے روئی جاندی ساڑھے بابا جی گجران والے دے گرجاکھی رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ سمجھا گئے فرماندے نے نبی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبہ صداوندی نبی تھی پچھے نہ پیندی نہ کھاوندی گلیاں دے اندر پھرے ایویں ارڑاوندی میرا سوار دسے نہیں بھکی ترہائی کدے مسجد وال جاوندی آقا نہ دسن پھر کار والے آوندی تو اب میں بلا تاخیر آپ کے اور اپنے دلوں کی دھڑکن مقرر شیر بیان واعظ خوش الحان حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب کو دعوت خطاب دیتا ہوں کہ وہ مائک پہ آئیں اور قرآن و حدیث کی روشنی میں اظہار خیال فرمائیں بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد پیارے بھائیو اللہ پاک دی عطا کردہ رحمت اور توفیق دے نال مسجد سنگ بنیاد افتتاحی موقع تے عظیم و شان بے مثال سالانہ جو مختلف جگہ تے کانفرنس ہوندی سی بھائیاں نے مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے نوجواناں نے بڑی محنت نال اس مسجد دے خالی پلاٹ اندر پروگرام رکھے مرکز ریاض الجنہ غوثیہ کلونی سمندری دعا فرماؤ اللہ پاک اپنی رحمت نال جلدی جلدی اس مرکز نو پایا تکمیل تک پہنچا دے وے آمین کو کہہ دے ذرا پھر آمین کو محترم بھائی
قاری القرآن رانا حفیظ اللہ صاحب حفیظ اللہ تعالی، محترم مولانا حبیب الرحمان ضیاء صاحب، محترم مولانا رانا ذوالفقار صاحب حافظ اللہ تعالی، دیگر جن بھائیوں نے جو جو محنت کی تھی ہے اللہ پاک قبول فرمائے، رب العالمین آسانی والے معاملات فرمائے، آمین کو۔ اسٹیج تے بزرگ عالم دین جماعت دا عظیم سرمایہ فضیلت الشیخ مولانا حافظ عبد الشکور لدھیانوی صاحب حافظ اللہ تعالی تشریف فرمان ہے، بزرگ عالم دین مولانا عبدالستار محمدی صاحب حافظ اللہ تعالی شاندار گفتگو فرما چکے ہیں۔ میرے بعد انشاءاللہ بلبل قرآن مولانا محمد الیاس مدنی صاحب حافظ اللہ تعالی، انہاں دا جاندار شاندار بیان ہونا ہے۔ دل جمی نال پیار محبت نہ تشریف رکھو، یہ مسجد اللہ دا گھر ہے، انہیں بننا ہی بننا ہے، کہو انشاءاللہ، دعاواں کرو گے تد بھی انشاءاللہ بنے گا، بھرپور رانا صاحب نہ تعاون کرو گے تد بھی اللہ دے فضل و کرم نہ بنے گا۔ کوئی رستے اندر کانٹے اڑائے، کوئی شرارتاں کرے، کوئی مخالفت کرے، اگے تھوڑیاں مسیتاں نواں کٹا کھول، استغفر اللہ معاذ اللہ، مسجد نو اللہ دے گھر نو انج دیاں گلاں کرو گے انشاءاللہ یہ تاریخ رقم ہو رہی ہے، یہ مرکز نے بن جانا ہے، تے جڑیاں زبان نہ گلاں کیتیاں یاد رہن گیاں کہ اکثر لوگ محبت کرن والے کچھ لوگاں نے کوشش کیتی کہ رب دا گھر نہ بنے، ہر طرح دی شرارت کریے، لیکن یہ دین دے کام نے انشاءاللہ ہوندے رہن گے، اچھی کو انشاءاللہ۔ اللہ پاک تہاڈا ہر طرح دا دعاواں والا تعاون، مالی تعاون اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اچھی کو آمین۔ حضرات کوٹھیاں بناندے ہو، مکان بناندے ہو، دکاناں بناندے ہو، اللہ کرے رب سانو مسجد جو رب دا گھر ہے اے بنا کے جنت اندر کوٹھیاں بنان دی توفیق نصیب فرمائے، آمین کو۔ جویں دا رب دا گھر مسجد دنیا تے بنے گی، اللہ پاک یقیناً اونج دا خوبصورت محل تے کوٹھی جنت اندر تیار کر دے گا۔ مناظر اسلام مولانا محمد عبداللہ نصار دا نام سنیا جی، حافظ اللہ تعالی، اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے، آمین کو۔ ایک بندہ مناظر اسلام تقریر اندر گل سنا رہے، ایک بندہ میں لے گیا جی میں کوٹھی بنائی ہے 4 منزلی، تو میں ذرا تانوں دکھانی ہے، اے کمرہ آرام کرن والا، اے کمرہ کھان والا، اس کمرے اندر بہ کے ٹی وی تے میچ ویکھنا ہے، اس کمرے اندر بہ کے میٹنگ کرنی ہے۔ وہ آندے نے کمرے ہی دکھا رہے انہوں نے بس کر جا، مولانا صاحب کہندے نے ہن میں تھک گیا وا کیتے بٹھا، نہیں جی نہیں، اجے پہلی منزل ہے، دوجی منزل تے بھی لے کے جانا ہے، سارے کونے چیک کرانے نے۔ ایک کمرے اندر لے گیا، چنگا کھلا کمرہ تے اگے کھرلی پئی سی، کھرلی سمجھ دے، مولانا صاحب فرمان لگے اے کھرلی پئی ہے پتر تے گاں کتھے بننی ہے؟ مجھ نو گاں نو جے دے اندر پٹھے پائے جاندے نے، پنجابی جٹ زمیندار انہوں کھرلی کہندے، وہ کہنے لگے مولانا ایک کھرلی نہیں ہے، نہ ہی کوئی گاں مجھ بننی ہے، یہ نہان والا کمرہ ہے، یہ دے اندر پانی چھڑ کے لمے پہ کے نائی دا ہے۔ مولانا صاحب بندے یار بہ کے نائی دا ہے، چلو ہون جدید دور بہتے لوگ پڑھے لکھے، چلو او شاور لا لو، کھلو کے نہ لو، لمے پہ کے نائی دا میں تے آج تین سونے ہونے کہ مولانا تو انہوں نہیں پتا، قوم بہت ہی ترقی کر گئی ہے، لمے پہ کے نائی دا ہے۔ خیر اتھوں نکلے اور کمرے مولانا صاحب فرمان لگے ایک میری گل سن لے، اپنے ہی کمرے بنائی جانا ہے، پتران دے گھر بنائی جانا ہے، دھیاں دے گھر بنائی جانا ہے، کوئی اللہ دا گھر بھی کتے 5 مرلے بنایا ہی، کوئی رب دا گھر بنایا ہی تاکہ جنت اندر تیری کوٹھی تیار ہو جائے۔ ہوئے آندھا مولانا خدا دی قسم ادھر تے ذہن آیا ہی نہیں، چیتا ہی نہیں رہا، کسی مسجد اندر کوئی حصہ پایا ہی نہیں جی، خیال نہیں آیا، انی بڑی کوٹھی ہے، انہیں کو 40-45 تیرے کمرے نے،
کوئی ایک کمرے اندر دو چار مسلے ڈا کے جائے نماز او خواتین واسطے، یا کر دے اندر کوئی نفل کوئی نماز مرد حضرات مسجد اندر پڑھن، چلو گائے بگائے ضرورت پہ جاندی، کوئی ایک کمرہ مسجد واسطے وقف کیتا ہے؟ نہیں پیارے بھائیو، سب کچھ دنیا تے بنائی جاندے ہو، کچھ آخرت واسطے بھی ہونا چاہیے۔ بل تعصرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقیٰ، دنیا عارضی ہے، بہتر اور بقا رہنے والی خدا دی قسم آخرت دی زندگی ہے۔ اللہ کرے اسی آخرت دی تیاری کرن والے بن جائیے تے جنیاں مساجد نے اللہ پاک سبنا نو آباد رکھے، اے جتھے جمع ہوئے ہیں اللہ کرے رب انو جلدی جلدی پایا تکمیل تک پہنچا دے وے تے اندیاں رونقاں نو اللہ پاک ہمیشہ بحال رکھے، اچھی آمین کو۔ پیارے بھائیو، میں صحیح البخاری وچوں ایک روایت تواڈے سامنے پیش کرنی ہے، پھر مسلسل کوئی چند منٹ میں تواڈے نال گفتگو کراں گا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر رہے ہیں، گالو سننا۔ اے پیارے آقا دے چچا دے بیٹے، باپ عباس بھی نبی پاک دا صحابی، پتر عبداللہ بھی نبی پاک دا صحابی رضی اللہ تعالی عنہما۔ صحیح البخاری ہے، حضرت عمر ابن خطاب مل کے کہو رضی اللہ، بولو ذرا گوڑے جھڑ کے بولو رضی اللہ، رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر دے دور اندر جو امیر المومنین نے مرکزی شورا بنائی ہے، مرکزی شورا دے مرکزی رکن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نو بھی بنا لے۔ میری طرف ایکنا توجہ کرنا، اس مرکزی شورا دے اندر بعض نبی پاک دے بدری صحابی بھی موجود نے جڑے جنگ بدر اندر آپ دے نال مل کے گئے سن۔ ان عظمت اور شان والیاں صحابہ نے عرض کی تھی امیر المومنین اے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ساڑے پتراں ورگا پتیجیاں ورگا چھوٹی جی عمر اجے بچہ ہے تے ساڑے برابر مرکزی شورا دا رکن تے مرکزی شورا دے اندر بیند ہے۔ ایک گل پھبی نہیں، حضرت امیر المومنین نے پتہ کی فرمایا ہے؟ فرمایا ساتھیو عبداللہ دی عمر نہ بیکھو، تھوڑی عمر اندر اللہ پاک نے جس مقام تے عبداللہ بن عباس نو پہنچا دیتا ہے، بڑے بڑے اس مقام تے اجے نہیں پہنچ سکے۔ اے گل کر کے حضرت عمر ابن خطاب فرمان دے مثال دے طور تے ایک سوال میں تواڈے سبنا کول کرنا، عبداللہ بن عباس خاموش رہن گے، تساں سارے مل کے میں نو جواب دیو۔ ہنی ذرا اندازہ لگا لینے ہیں، امتحان لے لینے ہیں کہ اللہ پاک نے قرآن پاک دا علم تے فہم و فراست عبداللہ بن عباس نو کتنی کو دیتی ہے۔ صحیح البخاری جی۔ ہن حضرت عمر سوال کر دے پہ، فرمایا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تساں چپ رہنا ہے، اے سارے ساتھیاں نو اختیار ہے جڑا مرضی بول کے جواب دے۔ تے سوال کر دیا قرآن پاک دی چھوٹی جی سورت پڑھی، سوال کی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دين الله أفواجا۔ اے قرآن پاک دی چھوٹی جی صورت مکمل پڑھی، امیر المومنین فرماندے نے او نبی پاک دیو یارو ذرا بول کے دسو اس صورت اندر اللہ پاک کی بیان کرنا چاہتے ہیں، کیڑا مسئلہ بیان ہو رہا ہے، اللہ پاک کدھر اشارہ کر رہے ہیں؟
کی مراد ہے؟ امیر المومنین نے جدوں سوال کر لیا، نبی پاک دے جتنے یار آپ دے غلام بیٹھے نے چند خاموش رہے، چند بول کے آندے نے، امیر المومنین جی جدوں اللہ پاک دی طرفوں کامیابی تے فتح آ جائے، اللہ پاک دیاں رحمتاں ہو جان، اللہ پاک دیاں تعریفاں کرو، اللہ پاک دا شکر ادا کرو، توبہ استغفار تے رب دیاں تسبیحاں کرنیاں چاہی دیاں نے۔ کچھ لوگاں نے اے جواب دیتا، کچھ خاموش رہے۔ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ساتھیو ہن یہی سوال دوبارہ میں عبداللہ بن عباس دے اگے دہرانا وا۔ فرمایا نبی پاک دے چاچے دے پترا صلی اللہ علیہ وسلم، اے حضور دے چچا دا سکے چچا دا بیٹا ہے عبداللہ، آپ دا صحابی بھی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے عبداللہ، حضرت عمر ابن خطاب فرماندے نے عبداللہ او نبی پاک دیا غلامہ، ہن میں تیرے کل سوال کرنا، تو مینوں جواب دے۔ اذا جاء نصر اللہ والفتح، اس صورت اندر کیڑا مسئلہ بیان ہو رہا ہے؟ اللہ پاک کیڑی گل سمجھانا چاہتے نے؟ حضرت عبداللہ بن عباس نے قرآن پاک دا اے مقام سورت سنیے تے اکھاں ڈل پئیاں، ترپ ترپ اکھاں جو آنسو ڈل پیندے نے تے رو کے فرماندے امیر المومنین قرآن پاک دے اس مقام اندر اللہ پاک حضور دی رحلت دا تذکرہ فرما رہے نے، نبی پاک دی وفات دا تذکرہ فرما رہے، جگاں دے پیر دا دنیا تو تشریف لے جانا، آپ دے سفر آخرت دا تذکرہ، حضور دی رحلت دی طرف اشارہ ہو رہے ہیں، نبی پاک دی وفات دی طرف اشارہ ہو رہے ہیں۔ عمر ابن خطاب سبق اور رضی اللہ تعالیٰ نو سن دینے فرمان دینے ساتھیو واللہ مینوں اللہ دی قسم ہے میرا علم بھی یہی کہہ رہے ہیں جو عبداللہ بن عباس کہہ رہے ہیں۔ پیارے ہو بڑیاں بڑیاں عمرہ والے شانہ والے اس مقام تے نہیں پہنچ سکے جس مقام تے تھوڑی عمر اندر حضرت عبداللہ بن عباس نو اللہ پاک نے پہنچا دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک قرآن پاک دی فہم و فراست اور علم عطا کر دیتا ہے۔ اے سنیاں جے ذرا غلطیاں نال قرآن پاک دا ایک اور مقام پڑھا، آقا نے الوداعی حج کر لے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے میدان عرفات اندر قرآن نازل ہویا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے قرآن پاک دا مقام نازل ہویا، آج دے دن اللہ پاک نے دین اسلام نو مکمل کر دیتا ہے۔ عید دا دن حضرات گل سنیاں جے، اے میدان عرفات والے دن آپ میدان اندر حضور دے سینے تے جدو اے مقام نازل ہویا، عمر ابن خطاب نے سنیا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دین مکمل ہو گیا۔ یقیناً آج خوشی دا دن ہے، پھر جمعہ دا دن ہے، غور کرنا ذی الحجہ دی 9 جمعہ دا دن، خوشی دا دن، پھر دین مکمل ہو گیا، ڈبل تے دوری خوشی ہے۔ حضرت ابو بکر صدیق کو رضی اللہ تعالیٰ عنہ نو لب دیاں عمر ابن خطاب ایک جگہ تے گئے کہ میں ابو بکر نو مبارک دیاں کہ دین مکمل ہو گیا ہے۔ رضی اللہ تعالیٰ نو ایک جگہ تے دیوار دے نال ٹیک لگا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو غمزدہ پریشان تشریف فرمانے، حضرت عمر آئے آکے اندے نے ابو بکر جی مبارک ہوئے، حضرت ابو بکر دے چہرے
تے پریشانی اکھاں وچوں ترے پترے پانسو ڈول دے پے عمر فرماندے نے ابو بکر جی گل کیے لوگ خوش ہو رہے اج دین مکمل ہو گیا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے قرآن پاک دا مقام نازل ہویا دین مکمل ہو چکے ہیں خوشی دا دن تسا ایتھے کلے بیٹھے ہوتے پریشان گل کیے حضرت ابو بکر رو کے آندے نے ویر عمر گل سن لے تو جانے ہی نہیں اس مقام نو سمجھے ہی نہیں دین مکمل ہو گئے ہیں اس بات دی طرف اشارہ ہو رہا ہے جڑیاں ڈیوٹیاں اللہ پاک نے حضور دیاں لائیاں نے او ڈیوٹیاں مکمل ہو گئیاں نے تے جدوں ڈیوٹی مکمل ہو گئی ہے ہن انج لگدا ہے آمینہ دے لال بہتے دن دنیا تے ساڈے درمیان زندہ نہیں رہن گے بالآخر ڈیوٹیاں ختم ہو گئیاں اللہ پاک دی ملاقات لئی آپ تشریف لے جان گے اس آیت اندر آمینہ دے لال دی رحلت دی طرف اشارہ ہو رہا آپ دی وفات دی طرف اشارہ ہو رہا آؤ پیارے بھائیو قرآن پاک دا تیجا مقام سنو آمینہ دے لال دی رحلت دا تذکرہ قرآن دا انکا میتن و انہم میتون قرآن پاک دا چوتھا مقام ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین قرآن پاک دا پنجواں مقام وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین ترجمہ کیے ذرا ترجمے تے غور کرنا کدی اے وی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے انج کوٹھیاں یار بنائیاں نے نالے بلڈنگاں خوب سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے اے وی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے میں عرض کرنا چاہنا قرآن پاک دے 5 مقام توڑے سامنے پڑے آمینہ دے لال دی رحلت دا اشارہ وفات دی طرف اشارہ ہو رہا ہے آؤ ذرا بات تکے توری ہے صحیح البخاری ہے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر دی 29 تاریخ ہے میرے پاک پیغمبر علیہ السلام ایک قبرستان اندر دعا کر کے یا جنازے تو میرے آقا واپسی آ رہے ہیں آقا دی طبیعت خراب ہے نوجوانوں بابے ہو گل سنیا جے آپ دی طبیعت خراب ہو گئی سر دے اندر درد تے نبی پاک نے کپڑا دورا کر کے ڈبل کپڑا اپنے متھے پیشانی تے بنے آئے حضرت ابو سعید خدری
بجلی رضی اللہ تعالیٰ نو بیان کر دے، فرماندے نے سونیو کی گل ہے آج دورہ کر کے کپڑا سر تے بنیا جے؟ آقا فرماندے نے ابو سعید میرے سر دے اندر بڑی درد ہے، مینوں بخار تے مینوں تکلیف ہے۔ حضرت ابو سعید آندا سونیو میرا دل کردہ میں تواڈی پیشانی تے ہاتھ لا کے ذرا چیک کراں۔ آپ نے اجازت دیتی، ابو سعید نے نبی پاک دے متھے تے ہاتھ لایا، امام کائنات دی پیشانی تے ہاتھ لایا، پچھا ہٹ کے آندے نے سونیو مینوں انج لگدا اے جویں اج تانوں دوواں بندیاں جتنا بخار چڑھے ہے، دوواں بندیاں جتنا بخار چڑھے ہیں۔ آقا فرماندے نے ابو سعید صحیح کے آئی جویں کسے دا ایمان بہتا اویں ازمائش بہتی۔ آج مینوں دوواں بندیاں جتنا بخار چڑھے ہیں، آج میرے پاک پیغمبر جس تکلیف تے مرض اندر آج جڑی مرض دی ابتدا ہوئی ہے، اے مرض 14 دناں دے بعد ربیع الاول دی 12 نو مرض الموت ثابت ہو جاندی ہے۔ زندگی دے 2 ہفتے، زندگی دے آخری 14 دن نبی پاک پہ مار رہے ہیں۔ ان 14 دنوں دے اندر پہلا ہفتہ کدے اس بیوی دے گھر دے اندر، کدے اس بیوی دے گھر دے اندر روزانہ میرے آقا کدے ادھر تے کدے ادھر، جدوں ہفتہ گزر جاندا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اے نبی پاک دی لخت جگر آپ دی بیٹی ہے فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنیاں ماواں نو جمع کیتا ہے، حضور دیاں بیویاں مومنہ دیاں ماواں جمع ہویاں تے سیدہ فاطمہ کہن لگیاں، فرمایا ماؤ میرے ابو جی دی بہتی طبیعت خراب ہے، روزانہ کتے ادھر تے ادھر میرے بابا جان کل جایا نہیں جاندا، جے اجازت دے ہو تے میرے ابو جی ایک گھر دے اندر اکو جگہ دے اندر وقت گزار لین۔ اے سیدہ فاطمہ نے گل کی تھی رضی اللہ تعالی عنہا تے ساریاں نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں روحانی ماواں ساریاں کہن لگیاں بیٹی فاطمہ تو سچ کہہ رہی ہیں، ساڈی طرفوں اجازت ہے نبی پاک سیدہ عائشہ دے کرے رہ کے وقت گزار لین رضی اللہ تعالی عنہا۔ اور پھر زندگی دا آخری ہفتہ نبی پاک نے سیدہ عائشہ دے گھر دے اندر گزاریا ہے رضی اللہ تعالی عنہا۔ غور کرنا، توجہ فرمانا حضرات، ایک دن دا دکھ درد اگر میں بیان کراں باتاں کافی دور چلیاں جان گیاں۔ جمعرات دا دن آ جاندا ہے تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جمعرات والے دن آخری جماعت مغرب دی کروائی۔ ادھر میری طرف کو دھیان کرو، آخری نماز نبی پاک نے جماعت مغرب دی کروائی ہے تے مغرب دی جماعت کروا کے آپ کرے تشریف لے گئے۔ بعد اندر نبی پاک کو جماعت نہیں کروائی گئی، بخاری اندر لکھے ہیں عشاء تو پہلا نبی پاک دی طبیعت خراب ہو گئی۔ حضرات بخار دی شدت ہے، آپ دے جسم تے بخار دی سی شدت غشیاں پہ رہیاں۔ ادھر صحابہ عشاء دیاں اذاناں ہو جاندیاں نے، نماز جماعت دے انتظار اندر کہ رسول اللہ آن جماعت کروان۔ کچھ دیر بعد نبی پاک دی طبیعت اندر افاق آیا۔ آقا فرماندے نے عائشہ عشاء دی جماعت ہوئی ہے یا کوئی نہ؟ اما جان عائشہ بیان کر دیا رضی اللہ تعالی عنہا، سونیو اجے تواڈے غلاماں نے عشاء نہیں پڑھی، تواڈے انتظار اندر نے۔ میرے آقا اٹھ کے ترن لگے، لتاں جواب دے گئیاں، کمزوری اتنی تر نہیں سکدے۔ آپ فرماندے نے مینوں پانی دیو، آپ دے جسم تے پانی بہایا گیا، ان دے باوجود بھی نبی پاک کو تر کے مسجد اندر نہیں جایا گیا۔ ایک کام 2-3 مرتبہ عمل دہرایا، آپ کو جدوں مسجد نہیں جایا گیا، امام کائنات
کائنات فرماندے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نو آکھو میرے مصلی تے چڑھ کے عشاء دی جماعت ہی کروا دے وے۔ اما جان عائشہ بیان کر دیاں سونیو عمر نو کہہ دیو میرا بابا ابو بکر نرم طبیعت والا، اگر انہوں پتہ لگ گیا نبی پاک مسجد اندر نہیں آ سکتے، جماعت لی نہیں آ سکے، جماعت تو ساں کرواؤ تے میرے ابو بکر کو گل برداشت نہیں ہونی، کسی اور نو کہہ دیو۔ آقا فرمان دینا عائشہ میرے مصلی تے چڑھ کے اگر کوئی جماعت کروا سکتا ہے تے ابو بکر صدیق، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو جماعت کروا دے وے۔ آج جمعرات دا دن عشاء دی پہلی جماعت ہے کہ نبی پاک مسجد اندر جماعت کروان نہیں آ سکے، جدوں پیغام ملیا ادھر تکبیر ہوئی، حضرت ابو بکر صدیق نو نبی پاک دا پیغام ملیا، رضی اللہ تعالیٰ نو سیدنا صدیق مصلی امامت آئے، صحابہ صفان دے اندر ڈیکران نکل گئیاں کہ آج اللہ جانے رسول اللہ دی اتنی طبیعت خراب ہے، آج جگاں دے پیر دی اتنی زیادہ طبیعت خراب ہے کہ نبی پاک مسجد اندر جماعت کروان واسطے نہیں آ سکے۔ ابو بکر نو پیغام مل گیا، صحابہ دیاں ڈیکران نکل گئیاں، صحابہ روئی جاندے ہیں سوچی جاندے نے اللہ جانے رسول اللہ دی طبیعت کدوں ٹھیک ہوئے گی، آپ پتہ نہیں ہن جماعتاں کدوں کروان گے، اے سوچاں دل دماغ دے اندر، صحابہ دیاں کھانچوں آنسو ڈول دینے پہ ادھر کیے حضرت ابو بکر صدیق مل کے کہو رضی اللہ تعالیٰ عنہ نے جماعت کروائی۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ربیع الاول دی 12 سوموار والے دن صبح شدت چاشت دا ٹائم جدوں اونٹ دے بچے دے پاؤں جل دے ٹائم ہویا، میرے پاک پیغمبر دنیا تو تشریف لے گئے۔ حضرات آج عشاء تو لے کے سوموار فجر تک کل 17 جماعتاں نے یہ 17 نمازاں حضرت ابو بکر صدیق نے کروائیاں، رضی اللہ تعالیٰ نو گل سنیا جے ایک ایک دن دا دکھ تے درد میرے کو نہیں بیان کیتا جانا۔ ربیع الاول دی 12 آئی، اما جان عائشہ بیان کر دیا نے اتوار تے سوموار والی جڑی درمیانی رات ہے میرے گھر دے اندر جو کچھ ہے سب کوئی صدقہ خیرات کر دیتا گیا۔ میں ایک بی بی گوانڈ ہمسائی کلو تھوڑا کو تیل ادارا لیا، چراغ جلا کے رسول اللہ دیاں زیارتاں کر دی رہی۔ فجر دا ٹائم ہے، آقا نے پردہ ہٹایا، صحابہ فجر پڑھ دینے پہ میرے آقا ویندے نے تے دل باغ باغ ہو جاندہ ہے۔ ہن دن چڑھے ہیں، آقا فرماندے میری بیٹی فاطمہ نو بلاؤ، رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ خاتون جنت جنتی بی بیاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا آ گئیاں۔ آقا فرماندے نے بیٹی یہ فاطمہ میں تیرا بابا تیرے نال ایک گل کرنا چاہنا۔ جی ابو جی۔ آقا فرماندے نے بیٹی میں تیرے ابو نے اللہ پاک دی ملاقات نو پسند کر لیا ہے، ہن میریاں تیریاں جدائیاں میں دنیا چھوڑ کے جا رہا ہوں۔ نبی پاک نے صحیح البخاری دے اپنی وفات دا تذکرہ تے خبر بیان کی تھی۔ سیدہ فاطمہ گل سن کے زارو قطار رون لگ پئیاں، رضی اللہ تعالی عنہا سنیا جذرا تیان نال کہ میرے پاک پیغمبر دی بیٹی جد رون لگ پئی۔ آقا فرماندے نے بیٹی یہ فاطمہ گل سن لے، اللہ پاک نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے، رضی اللہ تعالی عنہا۔ اے فاطمہ گل سن لے، میرے بعد جدوں میں دنیا تو چلا جانا ہے، میرے بعد میرے گھر وچوں میرے گھرانے وچوں سب تو پہلے جنت اندر تو آ کے میرے نال ملاقات کریں گی۔ اس دوجی خبر اندر سیدہ فاطمہ دی وفات دا تذکرہ، اے بیٹی فاطمہ میرے بعد جنت اندر میرے گھرانے وچوں سب تو پہلے تو آئیں گی اور اپنے ابو نال ملاقات کریں گی۔ اے ربیع الاول دی 12 دے حضرات پہلی خبر نبی پاک دی وفات
وفات دا تذکرہ، دوجی خبر اندر سیدہ فاطمہ دی وفات دا تذکرہ، پہلی خبر تے ربیع الاول دی 12 نو ہی پوری ہو جاندی ہے۔ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم شدت چاشت دا ٹائم جدوں اونٹ دے بچے دے پاؤں جل دینے، اے ٹائم ہویا ربیع الاول دی 12 دن سوموار دا، نبی پاک نے دونوں ہاتھوں تاں چک لے، آقا پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما جان عائشہ بیان کر دیاں انج لگدا ہے جویں کوئی چیز اتانو جا رہی ہے، گود عائشہ دی سر نبی پاک دا صلی اللہ علیہ وسلم۔ اما جان عائشہ بیان کر دیا لوگو جدوں نبی پاک نو بخار آیا کردا اذہب الباس رب الناس، ایک اور دعائے اے دعا پڑھ کے میں دم کریا کر دی۔ آج جدوں نبی پاک نے اللہم بالرفیق الاعلی انج کیا تے میں دم کرنا شروع کر دیتا، نبی پاک نے سیدہ عائشہ دا ہاتھ پھڑ کے پیچھے کر دیتا، فرمایا عائشہ بس کر دے، ہن دماں دے ٹائم مک گئے نی، ہن دماں دے ٹائم ختم ہو گئے نے، ہن دماں دے ٹائم مک گئے نے۔ حضرات گل سنیا جے نبی پاک پڑھی جاندے نے، آہستہ آہستہ مٹھیاں زمین تے آ کے لگیاں، اللہ پاک دا فیصلہ پورا ہو جاندا ہے۔ و 12 ربیع دی صبح نور اجالا سی، میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی۔ آقا پڑھی جاندے آستہ آستہ مٹھیاں زمین تے آ کے لگیاں، اللہ پاک دا حکم تے آڈر پورا ہو گیا۔ اما جان عائشہ اٹھ کے کھڑکی کھولی، مسجد نبی اندر آواز ماری، او نبی پاک دیو یارو آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے، آقا نہیں رہے، صحابہ دیاں ڈیکران نکل گئیاں۔ مسجد نبی اندر جتنے صحابہ تشریف فرما ہچکیاں تے سسکیاں نکل گئیاں، جویں جویں خبر مدینے اندر پھیل دی جا رہی ہے، قیامت صغرا برپا ہوندی جا رہی ہے۔ حضرات میری طرف کھیا جے ایک بکریاں والا بکریاں لے کے اجے مدینیوں نکلدا پیا ہے، بکریاں لے کے نکلدا پیا، اے دے کناں اندر نبی پاک دی وفات دی خبر پہنچی، یہ ٹھڈا کھا کے زمین تے ڈگ پیندا ہے۔ نوجوانوں بابیوں سمندری والےوں گل سنے آنجے، بکریاں والا کدے ڈگدا ہے کدے اٹھ کے کھڑا ہو جاندا ہے، کدے ڈگدا ہے کدے کھڑا ہو جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق دیاں نظراں پئیاں رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا صدیق فرمان لگے او بھتیجیا او بکریاں والے آ کی گل ہے، کدی ڈگنا ہے تے کدی کھڑا ہونا ہے۔ اے رو کے آندا چاچا کیا تو انہوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے نے، جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم سانو یتیم کر گئے نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے گل سنی، ہچکیاں نکل گئیاں، ایتھوں جلدی نال اپنی بیٹی عائشہ دی حجرے اندر آئے رضی اللہ تعالیٰ عنہ۔ بخاری اندر لکھے ہیں میرے آقا دے جسم تے کپڑا دیتا ہویا، حضرت ابو بکر نے چہرے تو کپڑا ہٹایا، متھے تو کپڑا ہٹایا تے نبی پاک دی پیشانی چوم لئی، رسول اللہ دا متھا چوم لیا۔ حضرت صدیق اکبر نبی پاک دا متھا چوم کے نالے روئی جاندے تے نالے کئی جاندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو، سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا
چوم لیا چہرہ پاک تائی حضرت ابو بکر روئی جاندے میرے آقا دا چہرہ چمی جاندے رو رو کہندے نے ہائے کاش میں پہلا فوت ہو جاندہ رسول اللہ میرا جنازہ پڑھ دے میرے لیے دعاواں کر دے آقا تر گئے ابو بکر کو نبی پاک دی جدائی دا دکھڑا برداشت نہیں ابو بکر رو رو کئی جاندے نے گل سنے آنجے او کہندہ صدیق لوگو کہندہ صدیق پہلا میں مر جاوندہ دکھ حبیب والا جریاں نہیں جاوندہ نبی محمد میری قبر تے آوندہ تا ہندی آسانی میرے تائیں ابو بکر رو رہے رضی اللہ تعالیٰ عنہ سیدہ عائشہ رو رہی نے بی بی فاطمہ رو رہی نے رضی اللہ تعالیٰ عنہ حسنین کریمین اپنے نانے پاک دی جدائی اندر رو رہے نے علی پاک رو رہے نے رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ جلدی نہ لایا آکے آندہ ہے ابو بکر جی مسجد نبی اندر آؤ اللہ جانے عمر بن خطاب نو کی ہو گیا ہے عمر کئی جاندہ ہے جڑا کہے گا رسول اللہ دنیا تو تر گئے میں تلوار مار کیوں دا گاٹا لا دیاں گا گردن جسم تو علیحدہ کرانگا ابو بکر جی رب دا واسطہ مسجد اندر آؤ تے ذرا معاملات نو سامبو آؤ ذرا عمر نو سمجھاؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو مسجد اندر گئے امیاں ساڑی جماعت دی فکر دعوت منہج تے غور کرنا خدا دی قسم اختلافات قرآن و حدیث تے مک دینے آؤ آج اسی اپنے اختلافات بھی قرآن تے مکا دئیے جدو یہ رولا پہ گیا حضرت ابو بکر مسجد اندر آئے خطبہ دیتا رب ذوالجلال دا قرآن پڑھنا شروع کر دیتا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اے قرآن پاک دا مقام پڑیا خدا دی قسم عمر دیاں لتاں جواب دے گئیاں فورم زمین تے بہ گئے آندے نے مینوں یقین آ گیا واقعی نبی پاک دنیا تو تشریف لے گئے صحابہ رو رہے میں صحابہ تے غم دی فضائے حضرات میری طرف گیا جے ایک نبی پاک دا بانگا بلال رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی میرے آقا دی خدمت کرنے والا نبی پاک دا معزن بلال رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی دا خادم بلال رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت نبی پاک دے کرانے دا خادم بلال حضور نے پوری زندگی اپنے کپڑیاں نو کدے جیب نہیں سی لوائی پوری زندگی نبی پاک نے کدی کپڑیاں نو جیباں نہیں لوائیاں درم و دینار آپ اپنے کول نہیں سن رکھیا کر دے جو پکڑانا ہوندا بلال نو پکڑان دے جو لینا ہوندا بلال کو لیں دے آقا دے کران دے اندر راشن پانی بازاراں چو سوتے لے آکے بلال دیندہ رضی اللہ تعالیٰ عنہ آج میرے پاک پیغمبر جدائیاں دے گئے بلال گلیاں دا ڈگ دے پھر دینے بلال ٹھٹے کھاندہ پھر دے کسے کہ ابو بکر جی جاؤ تے بلال نل گل کرو حضرت بلال نو سمجھاؤ رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال دے کول ابو بکر آئے فرمایا بلال پیارے حوصلہ کر اپنے آپ نو سام اے نبی پاک دیو یارو مسید بوڑے ابو بکر نو دکھ نہ دیو میرے کولو دکھ تواڈے برداشت نہیں کیتے جانے حوصلہ کرو حضرت بلال رو کے آندے نے ابو بکر جی رضی اللہ تعالیٰ عنہ
میں امیہ دا غلام سا تسا مینوں خریدیا اپنی غلامی لئی یا اللہ دی رضا لئی حضرت ابو بکر فرماندے رضی اللہ تعالیٰ عنہ بلال کیوں انج دیاں گلاں کری جانا ہے میں تینوں رب دی رضا لئی خرید کے آزاد کیتا ہے حضرت بلال رو کے آندے نے ابو بکر پیاریا جی اپنی غلامی لئی خرید کے آزاد کیتا ہی میں بلال تیرا غلام تیری اجازت بغیر قدم نہیں چکاں گا جے مینوں اللہ دی رضا لئی خرید کے آزاد کیتا آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے بلال حضرت بلال فرماندے نے میں بلال آزاد ہاں میرا مدینے دل نہیں لگدا ہن میں مدینے نہیں ہو رہنا میرا محبوب تر گیا ہے میں مدینے کی کرنا ہے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے حضرت بلال رو رو کے کئی جاندے رضی اللہ تعالیٰ نو او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جینا دی خاطر میں مارا گھائیاں نے او چن دسدا نہیں حضرت بلال رو رو کے کئی جاندے جدوں دا دفن کیتا ہے احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پرو چن دسدا نہیں حضرت بلال روندے نے پہ رضی اللہ تعالیٰ نو پیارے ہو ایک منٹ لی ذرا سوچے آجے میرے پاک پیغمبر دے 3 بیٹے 4 بیٹیاں کل 7 بچے نے آقا دے 3 پتر 3 بیٹیاں آپ دی زندگی اندر 6 بچے وفات پا گئے تے جدو جگاں دے پیر خود دنیا تو تشریف لے گئے آپ دی کو بیٹی فاطمہ جیون دیئے ہن ذرا ایمانداری نہ میری طرف ایک ہوتے 1 منٹ لی سوچے آجے جیندہ ابو اتنی شانہ والا دنیا تو جا رہے ہوئے سوچو بیٹی دے دل تے کی گزرتی ہوئے گی تی دے دل تے کیا بیتی ہوئے گی صحیح روایات اندر ہوندہ ہے پوچھو میرے علماء نو نبی پاک دے بعد آقا دی بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہی ایک دن بھی ہسی نہیں ہمیشہ ابو دی جدائی اندر روندی رہندی بی بیاں دیاں نے انج لگدا ہے جی میں فاطمہ دا جگر خون نہیں بنا رہا رنگ پیلا پہندا جا رہا اکثر بی بیاں دیاں نانا فاطمہ نو کوئی بیماری نہیں ابو دی جدائی دا دکھڑا ابو دی جدائی دا صدمہ اپنے ابو جی دے بعد 6 مہینے زندہ رہیاں ایک دن بھی ہسیاں نہیں ابو نو یاد کر کے روندیاں رہندیاں اور ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال حاضے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے باپ سران دے تے تاجن ہوندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی شام پائی تے دیگر ویلا اتے پنچھی گرانو آئے او نہیں آمدے محمد بخشا تے موت جنانو لے جائے
ابو محبتاں کرن والا تر گیا، عظمتاں شاناں والا. تے صرف دو جملے بیسی کو نہ چلو پتر، سادہ آواز کھول کے رکھو، ڈبلنگ نہ کرو. اللہ پاک تانوں جزائے خیر دے. دو کو جملے اور سنے جے. سیدہ فاطمہ ابو دی جدائی اندر رو رہی ہیں، گل ابو دی آئی تے صرف دو جملے میری طرف دیکھو. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں، رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں، رہندیاں سر تے ہر ویلے ابو دیاں شفقتاں محبتاں، ہر ویلے ابو دا پیار سر تے. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو، اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں. اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. یا اللہ جنہاں دی ابو بیمار نے مکمل تندرستی دے، آمین کہو. یا اللہ جنہاں دی امی بیمار مکمل تندرستی عطا فرما. اے میرے اللہ عرشاں والے ربا جنہاں دی امی ابو فوت ہو گئے، اے میرے اللہ ماں باپ دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا. دو جملے اور سنیا جے. ان جملے اندر اللہ جاندا دکھ بڑا درد بڑا. نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، وہ شفقت باپ کرتا ہے. انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے. کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو، خدا دی قسم ابو جی قیمتی تو قیمتی کھلونے لے آ کے اپنے بچیاں نو دیندا ہے تے بچیاں نے پہلے دن پرزے پرزے تے لیرو لیر کر دیتے. بچیاں دی ماں کہن لگ پئی سرتاج اتنے قیمتی کھلونے نہ لے آؤ. بچیاں نے کھلونے ضائع کر دیتے، توڑ دیتے. آندا کوئی گل نہیں، میریاں بیٹیاں میرے بیٹے اے میرے دل دے ٹکڑے نے، سویرے اور لے آ دیاں گا. سویرے اور آگے او بھی توڑ دیتے گئے. اگلے دن بچہ آندا بابا میں سکول جا رہا ہوں، میرے بیگ دی زپ خراب ہو گئی ہے. ابو آندا پتر شام نو نواں آ جائے گا. ابو جی سردی آ رہی ہے، صبح سکول کلاس اندر بوٹ چیک ہونے، جراباں بوٹ چاہی دینے. بیٹا اج شام نو بھی آ جان گے. اے بابا کاپیاں پینسلاں ختم ہو گئیاں. فرمایا کاپیاں پینسلاں بھی آ گئیاں. ابو جی آج میرا بیلٹ گم ہو گیا، آج میری ٹائی گم ہو گئی، آج میری پینٹ خراب ہو گئی، نویں وردی چاہی دی. بیٹا کہندا جاندا ہے، بیٹی فرمائشاں کر دی جاندی، ابو لیا لیا دیندا جاندا ہے. ایک قرضہ پھڑے، محنتاں مزدوریاں کرے، خود ہارٹ پرابلم، دل دا مریض ہے، شوگر دا مریض ہے، بلڈ پریشر دا مریض ہے. خدا دی قسم دن رات اولاد لی تڑپدا ہے. حضرات پیغام نوٹ کرے آجے. کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو، میں
مینوں رب دی قسم ہے انہاں جملیاں اندر مینوں لذت بڑی آउंदी ہے میرا دل کردا میں بار بار جملہ پڑھا ابو دی عظمت شان والا پیغام سمجھا دیا کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے اولاد دیاں فرمائشاں اولاد دے خواب ماں باپ خود اپنے آپ نوں بیچ کے بھی پوریاں کر دیندے یا اللہ جنہاں دے ماپے جیوندے نے خدمت دی توفیق دے جنہاں دے تر گئے آخرت دیاں منزلاں آسان کر دے میں عرض کرنا چاہنا جگاں دے پیر جدو دنیا تو تشریف لے گئے آپ دے بعد آپ دی بیٹی فاطمہ 6 مہینیاں تک آنسو بہاندی رہی حضرات اگر نبی پاک دے ایک غلام دا میں تذکرہ کرا ایک صحابی دا تذکرہ کرا باتاں کافی دور چلیاں جان میرے آقا دی ایک اونٹنی ہے جن دا نام عزبہ ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دیاں کئی اونٹنیاں علماء نو پوچھو بخاری اندر لکھے ہے حدیبیہ مقام تے جڑی اونٹنی بہ گئی اون دا نام قصوہ میرے آقا نے الوداعی خطبہ حج دیتا قصوہ تے بیٹھے اگلے دن جڑا خطبہ دیتا جداں تے بیٹھے ایک آقا دی اونٹنی جن دا نام عزبہ ساری اونٹنیاں دے نام حضرات تعارف نہیں کرایا جانا عزبہ دی گل سنو میرے مرشد پاک جدو دنیا تو تشریف لے گئے آپ دی اونٹنی آپ دی جدائی اندر روندی پھر دیئے کدے مسجد نبی دے دروازے تے جاندی آقا نظر نہیں ہوندے دوڑ کے آپ دے گھر دے دروازے تے پہنچ جاندی آقا نظر نہیں ہوندے گلیاں دے اندر اڑاندی پھر دی صحابہ پانی پلاندے اونٹنی پانی نہیں پیندی آسمان دی طرف ایک کے روندی صحابہ پٹھے سٹ دے اے آسمان دی طرف ایک کے روئی جاندی ساڑھے بابا جی گجران والے دے گرجاکھی رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ سمجھا گئے فرماندے نے نبی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبہ صداوندی نبی تھی پچھے نہ پیندی نہ کھاوندی گلیاں دے اندر پھرے ایویں ارڑاوندی میرا سوار دسے نہیں بھکی ترہائی کدے مسجد وال جاوندی آقا نہ دسن پھر کار والے آوندی ویک آسمان بلے ہنجو واوندی مر گئی او 15 روز تائیں حضرات میرے آقا دی جدائی اندر اے صحابہ دا حال حضرت ابو بکر دے دور اندر بلال نے مدینہ چھڑ دیتا اذانہ بند کر دیتیاں یہ تو نکلے ملک شام چلے گئے ایک دن خواب آئی حضرت ابو بکر دا دور گزر گیا رضی اللہ تعالیٰ نو عمر دا دور آیا رضی اللہ تعالیٰ نو عمر دے دور اندر بلال نو خواب آئی خواب اندر رسول اللہ نال ملاقات ہوئی ہے میرے پاک پیغمبر فرماندے نے بلال کی گل ہے یار تو ساڈا مدینہ چھڑ دیتا ہے کیا تینوں میری موج نہیں آئی کیا اداس نہیں آئی ملتا ہی نہیں حضرت بلال اٹھ کے بہ گئے تھر تھر کمبی جاندے زارو قطار روئی جاندے لمبا پینڈا طے کر کے ملک شام تو مدینے آئے آندے نے میں روضہ رسول تے جا کے حاضری دیاں مدینے آئے آقا دے روضہ تے درود پڑھ دینے پہ حضرات صحابہ نو پتہ لگا حضرت بلال
بلال نہ ملاقات حضرت بلال روئی جاندے درود پڑھی جاندے جویں جویں غلاماں نو پتہ لگا عمر دے دور اندر بلال نہ ملاقات کرن مسجد نبی اندر آئے رضی اللہ عنہم اجمعین امیر المومنین عمر ابن خطاب بھی آ گئے ادھر نماز دا ٹائم قریب ہویا ایک نبی پاک دا غلام کہن لگا بلال اذان دا ٹائم بالکل قریب ہے آج انج کرو اذان پڑھ دیو او نبی پاک دے دور دیاں یاداں دوبارہ تازہ کر دیو آج اذان ہی سنا دیو حضرت بلال فرماندے نے او نبی پاک دیو یارو رب دا واسطہ میں معذرت جانا مینوں معاف کر دیو بار بار دکھڑے یہ دوبارہ زخم میرے کل دوبارہ نہیں جرے جانے یہ میرے کل اذان نہیں پڑھی جانی اذانہ میں بند کر دیتی ہیں میرے کل دکھڑا برداشت نہیں ہونا جندی خاطر اذانہ دیندہ سا جندہ چہرہ ویک کے اذانہ پڑھدا سا مینوں میرا محبوب نظر نہیں ہوندہ اور میں اذانہ نہیں کہنیاں تھوڑی دیر گزری جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدہ فاطمہ دے بیٹے حسن حسین رضی اللہ تعالی عنہما دونوں بھائی جنتی نوجوانان دے سردار آئے پتہ لگا کہ بابا بلال مسجد نبی اندر آئے حضرات صحابہ آئے حسنین کریمین بھی آئے تے آندے آئی حضرت بلال دے گلے اندر جناب حسن پاک رضی اللہ تعالی عنہ نے جب باواں پائیاں ادھر میری طرف کھیا جے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے حضرت بلال دے گلے اندر جب باواں پائیاں دونوں بچیاں نے سیدنا بلال دے گلے اندر باواں پائیاں تے چمڑ گئے حضرت بلال نے انج کر کے بازوਆਂ دے اندر دونوں بچیاں نو سینے لگا لیا منہ متھا چمی جاندے حضرت بلال نے جنتی نوجواناں دے سردار اہل بیت دے شہزادیاں نو انج کر کے سینے لایا ہے حسن پاک فرماندے نے بابا اے بابا بلال تو انو رب دا واسطہ جے ایک مرتبہ نانے ابو والی اذان سنا دیو ایک مرتبہ نانے والی یاد تازہ کر دیو حضرت حسین پاک کہن لگے بابا بلال تو انو رب دا واسطہ ایک واری نانا جی والی اذان سنا کے او پرانیاں یاداں تازہ کر دیو ایک صحابی اگے پڑھیا آندہ بلال تینوں پتہ ہے حسنین کریمین دی تے کدی نبی پاک بھی نہیں سن موڑ دے اینا بچیاں دے کہن تے اذان سنا دے حضرت بلال فرمان دینے جی اوہ نبی پاک دیو یارو باقی اینا بچیاں دی نبی پاک بھی نہیں سن موڑ دے آج میں اینا دے کہن تے اذان ضرور پڑھاں گا اٹھ پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معظم بلال قیامت تک آن والے معزنان دا سردار بیت اللہ دی چھاتے چڑھ کے اذانہ دینے والا اسے جگہ تے کھڑ گیا جس جگہ تے نبی پاک دے دور اندر کھڑ کے اذانہ دین دے سن اذان شروع کی تھی اللہ اکبر حضرت بلال دی اذان دی آواز مسجد نبوی مدینے دیاں گلیاں فضاواں دے اندر گونج دی پئی ہے جدوں اذان دی آواز مدینے اندر گئی گھران دے اندر پردہ نشین بیبیاں مرد جلدی نال مسجد نبی نو دوڑ پہ حضرات پردہ نشین بیبیاں مرد حضرات مسجد نو آ رہے گلیاں مدینے دیاں بھر گئیاں مسجد بھر گئی حضرت بلال اذان دے رہے ہر بندہ جڑا آ رہے ہیں ہر بندے دی زبان تی الفاظ جاری نے بلال آگے آئے نبی پاک دا بانگا بلال آگے لوگو بلال آگے آئے اے اذان دی آواز بلال دیے رضی اللہ تعالیٰ نو آقا دے بعد اذانہ بند کر دیتیاں بلال نے آج عمر دے دور اندر اس زندگی دی آخری اذان بلال نے پڑھی ہے رضی اللہ تعالیٰ نو لوگ جمع ہو رہے بلال آگے ہے
بلال آ گیا ہے، نبی پاک دا مؤذن تے بانگا بلال آ گیا ہے، صحابہ جمع ہو جاندے نے، حضرت بلال پڑھی جاندے اشہد اللہ اشہد ان محمد رسول اللہ، اے جملے پڑھے ممبر مصلی خالی نظر آیا، آمینہ دلال تے نظر نہیں آ رہے، بلال دیاں ڈیکراں نکلیاں، رو رو کے اذان مکمل کی تھی، فرماندے نے اے نبی پاک دیو یارو اے میری اذان آخری سی، آج دے بعد میں اذان نہیں پڑھنی۔ صحابہ دیاں ہچکیاں تے سسکیاں روایات اندر ہوندہ ہے، آج بلال دی اذان سن کے نبی پاک دے غلام انج روندے نے پہ جویں آج ربیع الاول دی 12 ہیں، جویں نبی پاک آج ہی دنیا تو گئے، او پرانیاں گلاں یاداں دوبارہ تازہ ہو گئیاں۔ بلال پیارے چھڈی اذان چھڈیا شہر مدینہ، رخصت ہو کر شام ملک وچ تے پایا کفن دفینہ۔ حضرات مزید ایک ایک صحابی دا دکھ تے غم پیارے آقا دی وفات دے بعد جدائی دیاں باتاں کریں، خدا دی قسم باتاں کافی دور چلیاں جان گیاں اور ٹائم کافی دور چلا جائے گا۔ اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ محترم بھائی رانا حفیظ اللہ صاحب یا رانا ذوالفقار صاحب جتھے بھی نے میرے کول ذرا جلدی آ جان، مسجد انتظامی اور معاونین، چلو انشاءاللہ جلدی جلدی رانا حفیظ اللہ صاحب کتھے نے آؤ خضرا سٹیج تے، جو گزارش انہاں کیتی سی انہاں اس بھائی دی وہ بات اور درخواست عمل کر دیں تے پھر ذرا حضرات دعا کریے اللہ پاک آج دا پروگرام حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ رانا ذوالفقار صاحب کتھے نے؟ رانا حفیظ اللہ صاحب کوئی نہیں ایتھے ہے ہی نہیں، جلدی آؤ خضرہ سٹیج تے رانا ذوالفقار صاحب ایتھے میرے کول آؤ۔ عمیر محمدی کی گل ہے بھائی پتر ایتھے کی گل پہ ساڑھے کول ہے تے کرنٹ ہے ساڑھے کول بھی آ جاؤ، آؤ ادھر ذرا میرے کول آؤ، جڑی ڈیوٹی لگائی ہو ڈیوٹی اسی تہاڈی ادا کرن لگے ہیں تو تسی کو ساڑی گل ہی نہیں سن رہے۔ پیارے بھائیو مینوں بھائیاں نے مسجد متعلق کیا سی بھی اینڈ تے بیان کرن دے بعد بہ جو تھے پتر انہاں بھائیاں کہا جی میں کہا انشاءاللہ میں ضرور بھائیاں نو کہاں گا پہل میں کراں گا ال ایتھے آؤ رانا ذوالفقار صاحب اے 5000 میری طرفوں مسجد واسطے تاو انشاءاللہ جدو کام شروع ہو گیا میں کوشش کراں گا کوئی 40-50 بوریاں سیمٹ دیاں اور بھی انشاءاللہ اللہ دے فضل و کرم نال۔ پیارے بھائیو اے مسجد جگہ لئیے تھے مسجد دا کام ہونا ہے انشاءاللہ۔ میں توڑا پرانا یار سجن تے پراواں کئیاں دا ویراں تے کئیاں دا وڈا تے چھوٹا، پہل میں اس واسطے کیتی ہے کہ تساں حباب بڑی محبت نہ تشریف لے آئے ہو، اللہ پاک ہر میرے پرا دا جتنا تعاون قبول فرمائے۔ ہن کون ہے میرا یار و پرا جڑا اللہ دی مہمان نے محترم محمد احمد جھینا صاحب لاہور تو میرے نال تشریف لے آئے بھائی نے، انہاں دا بھی مولانا عبدالستار محمدی صاحب دا 1000 بابا جی اسماعیل میرا جان جگر بیکری والے 1000 انہاں دا، مولانا حفیظ الرحمان صاحب دا 1000 پہ، ہر میرا پرا ہر دوست نقدی بھی تعاون کرو تے سیمٹ دا کوئی بجری کو ریتا اے وعدہ بھی کرنا ہے انشاءاللہ، جڑا قرضہ بھی اسی لانا ہے تے مسجد دا کم بھی انشاءاللہ جلدی جلدی اے پایا تکمیل تک پہنچانا ہے، اچھی کہو انشاءاللہ۔ کون ہے میرا پرا جڑا اللہ دی رضا اور رحمت لی وعدہ کرے کل پرسوں ترسوں پاویں 10 دناں نو تعاون کا شاباش شاباش۔ ایک اور میرے بھائی دا 1000 کوئی وعدہ کر لو اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ محترم بھائی عبدالغفار گجر صاحب دا 1000 پہ اللہ پاک قبول فرمائے۔ جنہ دی امی فوت ہوگی دعا کرو اللہ پاک امی نو قبر دے اندر ٹھنڈی جنت دیاں ٹھنڈیاں ہواواں نصیب فرمائے، قبر نو جنت دا باغ بنائے۔ جن دا ابو فوت ہو گیا اللہ پاک درجات بلند فرمائے۔ اے مسجد انشاءاللہ بننی ہے، کہو انشاءاللہ تواڈے تعاون نال اللہ پاک تواڈے رزق مال اندر برکتاں دے۔ اٹھ پو ذرا سجی باں چکو ایک باری کہو اللہ اکبر، چکو باں چکو اللہ اکبر، ماشاءاللہ بسم اللہ پڑھ کے جیب چ پاؤ ہاتھ تے لے آؤ، کوئی بندہ خالی نہ جائے۔
अपने महल्लेदार है जी हाँ जी। 50,000 रुपये उन्होंने वादा किया। लो जी एक बारी कहो अल्लाह अकबर। मोहतरम भाई हमजा साहब, हमजा गारमेंट्स वाले भाई हमजा दा 50,000 रुपए अल्लाह पाक भाई हमजा दे कारोबार अंदर बरकतां दे 500 1000 भी आ रहे ने 50,000 हमजा पाई दी तरफों। हजरात कुछ नकदी वादा कर लो, कुछ शीमड़ दा वादा कर लो, मुसाफिरां कोल जिन्नियां दुआवां लई जांदियां जे ले लो इंशाअल्लाह इंशाअल्लाह। खुदा दी कसम आका ने कसम चुक के फरमाया है जेड़ा रब दे राह दे अंदर देंदा है अल्लाह पाक कदी भी उनदे माल चो कमी कोताही नहीं करदा इंशाअल्लाह। रब ने बरकतां पाउणियां ने जेड़ा कहंदा करे मेडिकल स्टोर बने ने, बीवी बीमार, बच्चे बीमार, आप बीमार, अल्लाह दी रजा लई आज इत्थे तावन करो इंशाअल्लाह। असीं दुआ करने अल्लाह पाक दारू दवा तू तुहाडी जान छुड़ाए ते तंदुरुस्ती दे। शाबाश शाबाश। 1000 रुपए और आया अल्लाह पाक कबूल फरमाए। और कोई मेरा भरा सीमेंट दा या कोई नकदी दा वादा करदा है? 5 बोरियां की नाम है सब? अब्दुल कबीर सल्फी साहब हाफिज़हुल्लाह ताला। शेख अब्दुल कबीर साहब की तरफों 5 बोरियां सीमेंट दियां अल्लाह पाक कबूल फरमाए। शाबाश शाबाश। और मेरा कोई दोस्त अहबाब जरा चाचा जी कैमरा पीछे घुमाया जे मेरे बेली नजर नहीं आ रहे, पीछे नेरा है ओ जरा जेड़े पिछले भरा ने कुछ ना कोई तावन फरमाओ। साडे कहण ते अगर 100 200 500 1000 तुसां तावन नहीं करना ते असीं ते तुहाडे वास्ते रहमत बख्शिश दी दुआ ही करनी है, कोई ऐसी गल नहीं। हमेशा अगे भी दुआवां ते हुण भी दुआवां। शाबाश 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 शाबाश। एक और मेरा भाई अल्लाह पाक जज़ाए खैर दे है कोई मेरा वीर जेड़ा कवे मौलाना अम्मी अबू फौत हो गए ते दुआ कर देना ए मस्जिद वास्ते मैं हिस्सा पा रहा, अम्मी अबू पढ़ा गए लिखा गए मकान बहुत कुछ दे गए ते दुआ कर देना अल्लाह पाक उन्हां दी कबर नूं जन्नत दा बाग बनाए। कुछ दुआ करवा लो नाले वादा कर लो चलो नकदी बिस्मिल्लाह। बाबा जी अब्दुल रशीद साहब ओ छोटे 90 तो बुजुर्ग ने ते प्रोग्राम वास्ते लंबा सफर तय करके आए ते हिस्सा भी पा रहे ने। अल्लाह पाक बाबा जी नूं मुकम्मल तंदुरुस्ती अता फरमाए जी। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। ये कोई जरूरी नहीं कि बहुते पैसे भावें 50 दियो भावें 100 दियो, लेकिन साडे हाजी मोहम्मद अशरफ साहब 5000 रुपए अल्लाह पाक अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। हाजी अशरफ साहब का 5000 रुपए, मेरा भरा की ना मियाँ उजैर साहब 2000 रुपए रब्बुल आलमीन कबूल फरमाए। कहो आमीन। कम अज कम मेरे कहन ते कुछ नकदी दे पा के 2-2.5 लाख रुपए होना चाहिए ताकि इन्हों पता लगे कारी साहब पुराने यार सज्जन बेली आए सन, कारी साहब के कहन ते कोई 2-2.5 लाख मस्जिद नूं फंड हो गया इंशाअल्लाह। हमेशा ये मेरा तुहाडा वादा है, सफर अंदर खसूसी दुआ करांगा और हमेशा दुआवां अंदर याद रखांगा जब तक जीउंदे रहे। अल्लाह पाक मोहतरम भाई साडे याहिया फारूक साहब टेलर मास्टर भाई ने 1000 रुपया तावन किया, रब्बुल आलमीन कबूल फरमाए। नजात दा जरिया वकास आ जा पुत्र मैं तेरा इंतजार कर रहा सा। लो जी वकास भाई दी तरफों अल्लाह पाक कबूल फरमाए। शेख अब्दुल शकूर साहब वेख लो उलमा भी तावन कर रहे हैं अल्लाह दे फजलो करम नाल। अल्लाह पाक मेरे उलमा दी हिफाजत फरमाए आमीन को। शेख अब्दुल शकूर साहब का 1000 रुपए। बीबीओ भैनों अगर खवातीन आईया ने मैं अपील करांगा तुसीं भी को थोड़ा को फंड जमा करके जल्दी भेजो ताकि रहमत 485 जमात की तरफ 1 लाख बां चुको तुहानू खुशखबरी सुनावा। अल्लाह अकबर। चुको बां अल्लाह अकबर। मैं खुदा दी कसम सोच रहा सा कि जदों इत्थे सा भरावां नूं पता है जो कहिंदे सन वाधू हुंदे सन। इंज ही गल है 50 मंगे 80 मंगे लाख लाख मंगे 1.5 ही होया कदे अल्लाह पाक ने मायूस नहीं होने दिता। हुण मेरे मुंह चो 2.5 लाख निकल गया तो मैं सोच रहा सा जलसा सुनन बेचारे भरा छोटे छोटे माड़े आए ने ते 2.5 लाख दिल दे अंदर ये परेशानी सी किते अज रह ही ना जाए। और खुदा दी कसम 485 जमात दा 1 लाख रुपए का ऐलान बां चुक के कहो अल्लाह अकबर। हुण सारे मिल के मुहब्बत ना कहो अल्हम्दुलिल्लाह। ये 2.5 लाख नाल अज काम वधना है कहो इंशाअल्लाह, कह दो इंशाअल्लाह। और अज दे ऐलान दा 1 महीना असर रहना राणा साहब। अज दे ऐलान दे बाद किसे मेरे भरा दे कोल चल के तुसी दुकान ते करे जाओगे इंशाअल्लाह। ए साडा पैगाम घर घर पहुंचना है, उनका पहले ज़हन होना है इंशाअल्लाह। तुसी मायूस नहीं होने लगे। और खुदा दी कसम बाबा
عبداللہ ویڈیو والا یاسین اسلامک سینٹر ویڈیو والے پیسے دے رہے ہیں سبحان اللہ 1 لاکھ روپے 485 پوری جماعت دی طرفوں اللہ پاک قبول فرمائے آمین کو مولانا عمران صاحب صوفی رمضان صاحب کی بیٹی 5000 اچھا عمران صاحب آئے نے میرا یار ہے میرا چھوٹا پر آئے صوفی محمد رمضان رحمہ اللہ آرے والے رب دے ولی جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے انہاں دے بیٹے برخوردار فضیلت الشیخ مولانا محمد عمران شاہد صاحب ساڑھے ویر نے پرا نے دل دے ٹوٹے نے سارے تسی میرے بھائی ہو 5000 روپے بھائی عمران صاحب دی طرفوں اللہ پاک قبول فرمائے رزق مال اندر برکتاں عطا فرمائے کہو آمین اچھی کہو آمین حافظ خلیل الرحمان صاحب 2000 حافظ خلیل الرحمان یزدانی صاحب ماشاءاللہ حافظ خلیل الرحمان یزدانی صاحب یہ بھی ساڑھے پرانے بھائی نے دوست نے محبت والے 2000 پہ رب العالمین قبول فرمائے ساڑھے واسطے خدا دی قسم اے 2000 نہیں یہ بڑی حیثیت تے مانی رکھتا ہے میں عرض کیتی ہے پاہمیں 100 دیو اللہ دی رضا لی رب قبول فرمائے ٹینشن نہیں لینی کھلے دل نال جتنا مرضی تعاون کرو کسے تے کوئی پابندی نہیں اللہ پاک قبول فرمائے ادھر کنے حافظ محمد عبداللہ صاحب 500 روپے میں نا 2-3 منٹ اور تو اڈلی دعاواں کرنی ہیں پھر 2 شعر پڑھ کے میں اجازت لینی ہے مولانا الیاس مدنی صاحب آگئے نے پھر انہاں تو انہوں بیان سنانا ہے میں کتے اور بھی جانا ہے تے بھائیاں دی محبت سی کہ میں ساری مصروفیت ختم کر کے تھے حاضر ہو گیا خدا دی قسم تسا میرا دل خوش کر دیتا ہے آج اس جگہ تے تسی بھرپور تعاون ساڑی سوچ نال ود تعاون کیتا ہے میرا دل باغ ہو گیا ہے میں دعا کرنا یا اللہ جی میں میرے پراواں مینوں خوش کیتا ہے یا اللہ انہاں نوں بھی خوش کر دے جتنے آئے نے سبنا تے راضی ہو جا آمین کہو اے 2000 اے 1500 500 ہے 2000 اے کسے میرے بھائی بھیجے ہے اللہ پاک قبول فرمائے بیٹیوں بہنوں اللہ دی رضا لی کو 2-3 کوکے کانٹے ہی بھیج دے ہو اللہ پاک جزائے خیر دے کوئی مندری جھلا ہی بھیج دے ہو یا کوئی پیسے جمع کر کے جلدی جلدی بھیجو اللہ پاک میریاں بہناں نو میریاں بیٹیاں نو تندرستی دے بھائی عمران صاحب 1000 روپے انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال جو بھائیاں ڈیوٹی لگائی ہے ان دے نال زیادہ ہی ہونگے کہو ذرا انشاءاللہ کوئی سیمٹ دی بوری دا 5 ادھر پران اعلان کیتا ہے 1 2 3 جدو کام شروع ہوئے رانا صاحب نے مشورہ کر کے ادوں سیمٹ پاویں دے دیا جے دعا ہے نہیں صبح تو کام شروع ہوئے آپ پہ سیمٹ موٹر سائیکل پیچھے رکھو یا رکشے تے رکھ کے بھیج دیا جے کوئی میرا پرا میرا یار سجن ہے جڑا کہے مولانا 1 یا 2 یا 3 میں بوریاں سیمٹ دیاں وعدہ 2 بوریاں آصف رحمانی صاحب 2 آصف رحمانی دی طرفوں بوریاں اللہ پاک میاں آصف علی رحمانی ان دے ابا جی کتھے نے میرا یار بیٹھا ہی بزرگ ہمیشہ انہاں جمعہ ساڑھے کو پڑھیا ہمیشہ محبت کی تھی شریف آدمی نے بزرگاں دا کی نا عبدالمجید چاچا عبدالمجید نو اللہ پاک تندرستی دے 2 بوریاں سیمٹ دیاں 7 ہو گئیاں عبدالماجد میں کہنا عبدالماجد صاحب بابا جی نیک محمد آئے نے خدا دی قسم انہاں دے ابا جی بہت او بزرگ انج شفقت کر دینے جی میں پترہ نہ محبت او تیرا پلا تو ہی آیا ہے اے ہن میں دسنا نا بندہ کتھوں آیا خدا دی قسم تہاڈا دل خوش ہو جانا ہے نشہراں ورکاں روکھا پنڈ اتھوں ایتھے رشتہ داراں نوں ملن آیا تے جلسے تے آ گیا تے تعاون کر رہے ہیں رانا صاحب ویکھو اللہ پاک دیاں قدرتاں کتھوں رب تعاون کرا کے حصے پوا رہے نشہراں ورکاں تو آن والا مہمان دے رہے ہیں بابا جی نیک محمد تشریف فرمان ہے اللہ پاک تندرستی دے بھائی عبدالماجد دی والدہ نو رب تندرستی دے 2 بوریاں ہونی انشاءاللہ 2 ہی دینی ہے پتر ہون دعا دوہاں دی ہو گئی ہے 2 بوریاں اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اے میرا یار ہے میرے دل دا ٹوٹا ہے اے لاہوروں مہمان آیا ہے ان دی بہن ہمشیرہ چھوٹی بیمار ہے دعا کرو اللہ پاک تندرستی دے جدو کام شروع ہوئے گا رانا صاحب اسی بھیج دیں گے 10 بوریاں سیمٹ دیاں محترم بھائی محمد احمد چھینا صاحب انہاں دی طرفوں 10 بوریاں سیمٹ دیاں انشاءاللہ پہنچ جان گی 5 بوریاں سیمٹ دیاں عتیق الرحمان بھائی
ਤੇ ਕਦੋਂ ਫਾਰਗ ਹੋ ਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਕੋ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਕਰਮ ਨਾਲ 50,000 ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤਾਵਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਭੇਜਾਂਗਾ 50-60 ਬੋਰੀਆਂ ਹੋ ਸਕਦਾ ਤੁਸੀਂ ਦੁਆ ਕਰਨਾ 100 ਹੀ ਹੋ ਜਾਏ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਣਾ ਮੈਂ ਤਾਬੇਦਾਰ 10 ਬੋਰੀਆਂ ਮੇਰੇ ਯਾਰ ਨੇ ਨਕਦੀ ਵੀ ਤਾਵਨ ਫਰਮਾਇਆ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹਿੱਸਾ ਮੈਂ ਵੀ ਪਾਇਆ ਮੌਲਵੀਆਂ ਲਈ ਵੀ ਥੋੜੀ ਤੁਸੀਂ ਦੁਆ ਕਰਨੀ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹ ਤਬਲੀਗ ਤੇ ਸਫਰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਤੇ ਰੱਬ ਦੇ ਰਾਹ ਅੰਦਰ ਦੇਣਾ ਵੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਆਮੀਨ ਕਹੋ रहमानी 2 बोरियां ਉਬੈਦੁੱਲਾ ਰਹਿਮਾਨ ਪੁੱਤਰ ਗਿਣਤੀ ਕਿੰਨੀ ਹੈ 10 ਬੋਰੀਆਂ 7 ਤੇ 10 17 ਤੇ 2 19 ਬੋਰੀਆਂ ਸੀਮਟ ਦੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਕਿੰਨੀਆਂ 2 ਬੋਰੀਆਂ ਕੀ ਨਾਮ ਹੈ उबैदुल्ला रहमानी 2 बोरियां मौलाना इस्माइल रहमहुल्लाह 470 वाले अल्लाह पाक उन्हां दी कबर नूं जन्नत दा बाग बनाए मौलाना इस्माइल साहब दा पोता जी इन्हां दियां 2 बोरियां 21 हो गईयां ए 1100 रुपए 1100 किसी ने भेजे है अल्लाह पाक कबूल फरमाए बीबियों भैनों जल्दी किसी छापे पैसे बनो ते किसी बच्चे सियाने दे हत्थ न जल्दी मस्जिद भेजो कोई कोका कैंटा है ते भेजो बाली ताकि मैं हुणे दुआ करा और ना होए मैं जने वत मोटरवे ते चढ़ वंजा ते पिछू मैनू फोन आया कि कोका आ गया फिर मोटरवे ते दुआ होनी क्यों जी राणा साहब तुसीं भी दे रहे हो मेरे घर दे वालों हाय अल्लाह रखी दी तरफों राणा साहब दी अल्लाह रखी समझदे हो ना अल्लाह पाक कर्मा अली नूं तंदुरुस्ती दे अल्लाह पाक साडी उस बाजी नूं मुकम्मल तंदुरुस्ती दे ए 500 उनदी तरफों खुद दिन रात मेहनत भी कर रहे ताउन भी कर रहे राणा हफीजुल्लाह साहब खुद जेब चों खुदा दी कसम साडियां सोचां नाल वध के ताउन पहले खुद ताउन कीता है फिर भाइयां नूं कह के मरकज तामीर करवा रहे ने इंशाअल्लाह मेरी जान हाज़र है जदों चाहो खून दी बोतल लैनी तो मैं हुणे देन नूं तैयार हाँ ताउन देंगा मस्जिद बनाओ दरस भी जुमे भी इंशाअल्लाह जदों कहोगे नंगे पैरी आवांगा इंशाअल्लाह कोई गल नहीं जीउंदे रहे ते आवांगे मेरा यार आया है मौलाना रियाज सलफी रब दा वली दुआवां ले ले आज मेरे कोल आ जा शाबाश शाबाश तू शामी चंगी मोटी है तेरे ते बड़ियां उम्मीदां ने सानू आ जा मेरे कोल ये मेरा पुराना यार है ਇਹ ਬੀਬੀਆਂ ਤਰਫੋਂ ਤੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਥੋੜੀ ਜੀ ਦੁਆ ਕਰਵਾ ਲਓ ਥੋੜੀ ਜੀ ਮੜ ਜਾ ਤੱਕ ਮੇਰੇ ਯਾਰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ ਇਮਰਾਨ ਪਟਵਾਰੀ 2 ਸਿਮਟ ਦੀਆਂ ਬੋਰੀਆਂ ਨਾਲ ਇਮਰਾਨ ਪਟਵਾਰੀ ਸਾਹਿਬ ਦੀ 2 ਸਿਮਟ ਦੀਆਂ ਬੋਰੀਆਂ ਥੋੜੀ ਕਿ ਦੁਆ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਕਰਦਾ ਮੌਲਾਨਾ ਰਿਆਜ਼ ਸਲਫੀ ਸਾਹਿਬ ਦੀ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਥੋੜਾ ਇਸ਼ਾਰਾ ਮੈਨੂੰ ਕਰ ਦਿਓ ਕੰਨ 'ਚ 10000 रुपए ਕਹੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ यार तुसी अल्लाह अकबर ऊंची नहीं किया बांध चुको अल्लाह अकबर मौलाना रियाज सलफी साहब की तरफों 10,000 रुपए 5,500 बीबियां दा बीबियां भैणां दा 5,500 रुपए आया है अल्लाह पाक कबूल फरमाए ये इंशाअल्लाह 2.5 लाख नाल वध गया जे 3 हो जाना इंशाअल्लाह तुसी जदों गिनोगे 3 नालों कम वध जाएगा कहो जरा अल्हम्दुलिल्लाह उच्ची बांध चुके कहो अल्हम्दुलिल्लाह एक बोरी भरा 21 ते 2 23 ते 1 24 25 बोरियां फैसल भाई अब्दुल खालिक शाकर साहब का छोटा भरा फैसल इन्हें 1 बोरी सीमट का वादा किया है अल्लाह पाक इनकी दादी जान दादा जान दे दराजात बुलंद फरमाए 24 बोरियां सीमट का वादा पूले तो माशाअल्लाह ओ मेरा फक्की लिया है मौलाना इरफान साहब पूले वाला ये फक्की बड़ी टैट बनाते ने मैं क्या कोई फक्की उलमा नूं भी खुआया करो तू तंदुरुस्ती रब देवे वो मेरा यार आया है ते एक है मेरा भरा पूले तू 500 रुपए अल्लाह पाक तावन कबूल फरमाए शाबाश अच्छा कहो जरा अल्हम्दुलिल्लाह फजर दी नमाज तू कम आगाज है इंशाअल्लाह इत्थे बच्चे भी पढ़नगे कहो इंशाअल्लाह इत्थे 5 वक्त बा जमात नमाज भी होएगी इंशाअल्लाह ये रौनकां अल्लाह पाक क़यामत तक बहाल रखे इस मस्जिद नूं जल्दी जल्दी पाया तकमील तक पहुंचाए मैं उलमा फरूक मिर्जा वालों 5 बोरियां सी ताले वाला फरूक मिर्जा तालियां वाला वो भी साडा यार है पुराना भरा है 5 बोरियां सीमट दियां कहो अल्हम्दुलिल्लाह ये 29 बोरियां हो गई 24 ते 5 29 बोरियां सीमट दियां अल्लाह पाक कबूल फरमाए फारूक भाई है मस्जिद विच जिहड़ी नमाज़ां दे औकात टाइम दसदी ना घड़ी उस घड़ी दा वादा कीता अल्लाह पाक को गुजर आ रहे हैं ये मुबारक जे तुहानू कोई ना कोई साढ़े यार ने तलहा गुजर साहब उन्होंने मैं कहा वो चलो स्टेज ते नहीं आए अल्लाह पाक कबूल फरमाए
تے 10,000 रुपए सरदार तलहा गुज्जर साहब की तरफों अल्लाह पाक सरदार जी ने मुकम्मल तंदुरुस्ती अता फरमाए, रिजक माल अंदर बरकतां दे। भाई तलहा गुज्जर साहब बड़े प्यारे भाई ने, दोस्त ने, 10,000 का वादा अल्लाह पाक अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। उन भाई दे वालदैन नूं अल्लाह पाक तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे, आमीन कहो। कोई होर मेरा भरा दुआ करवाना चाहता है, कोई सीमट का वादा 29 बोरियां, यार गिनती पूरी करो, की हिसाब किताब है? की नाम है सज्जन? तलहा, ये पुत्र है साडा, बच्चा है बरखुरदार, सारे मुहब्बतां वाले। एक बोरी सीमट दी 30 हो गई, 30 बोरियां सीमट दियां। होर कोई मेरा भरा अब्दुल्ला भाई 31 बोरियां सीमट दियां, अल्लाह पाक कबूल फरमाए। कोई होर मेरा भरा है साडे मुल्ला जी अब्दुल रशीद साहब मुअज्जन, पुराने बाबा जी अब्दुल रशीद साहब नूं अल्लाह पाक तंदुरुस्ती दे। मैं मिलिया, काफ़ी बीमार सन, आंदे सन बीमारी के बावजूद आए हैं जी, अल्लाह पाक बुजुर्गों को तंदुरुस्ती दे। भाई इदरीस ज़िया साहब नूं अल्लाह पाक तंदुरुस्ती दे। अब्दुल रशीद साहब की तरफों एक बोरी सीमट दी 32 हो गई, कितनी हो गई? 32 बोरियां सीम पुत्र, एक तू भी दे दी। एक उमैर मुहम्मदी दी बोरी हो गई जी, एक बोरी सीमट दी 33 इंशाअल्लाह। जेड़े मुआविनीन इंतजामिया ने ना, वो भी थोड़ी थोड़ी मेरे को दुआ ले लो, और कोई हिस्सा पाना पा लो। तक मियां अकरम स्टाफ रोज 20 बोरियां। अल्लाह अकबर यार, तुसी एक बारी अल्हम्दुलिल्लाह उच्ची पढ़ो। मियां मोहम्मद अकरम अस्टाम फरोश 20 बोरियां सीमट दियां, पढ़ो अल्हम्दुलिल्लाह। 33 ते 20 53 53 बोरियां। अल्लाह अकबर, कम फिर तुर पिया। ये रब दे घर दा काम है, ये रुकण वाला कोई नहीं जे, इंशाअल्लाह ये जारी है। ए मेरा भरा आ रहा, इधर खुशखबरी आनी जे बड़ी अजीम, अल्लाह पाक तुम जज़ाए खैर दे। लो जी, मैं तुहानू खुशखबरी देवां, पढ़ो अल्हम्दुलिल्लाह। एक ट्रक, और डड्डू ट्रक जेड़ा हुंदा है डड्डू दे मुंह वाला, वो पूरा ट्रक इंशाअल्लाह छत तक भरिया रेत दा। भाई हमजा साहब इन्हां दे मामू दे बेटे अदनान साहब की तरफों एक रेत दा पूरा ट्रक मस्जिद वास्ते वादा किया, अल्लाह पाक कबूल फरमाए। फरूक तालिया आला कहंदा 5 बोरियां होर मेरे। फरूक तालियां वाला हमेशा ताले ही खोलता है, सुबहान अल्लाह, बिगड़े तिगड़े ताले खोल देंदा है। बड़ी मोहब्बत करता है, उलमा ना बड़ा प्यार करता है। अल्लाह पाक फारूक भाई दे रिजक माल च बरकतां दे। 5 बोरियां सीमट दियां, ओ पुत्र गिनती भुल गए हैं, 53 ते 5 58 58 बोरियां सीमट दियां हो गई। पढ़ो अल्हम्दुलिल्लाह। अकरम आजम 5 बोरियां। मोहम्मद अकरम आसम, ओ सदर यूथ फोर्स, ये मेरा यार जे। हाँ भाई इमरान शाहद साहब का मामू मोहम्मद अकरम आसम साहब वही है ना, वही होएगा, अल्लाह करे वही होए। किन्नियां बोरियां? 5 बोरियां सीमट दियां, पढ़ो अल्हम्दुलिल्लाह। ये 58 ते 5 किन्नियां? ओ सारे मेरे वर्गे, कोई बंदा रियाजी रूजी पढ़े है? अच्छा 63 हो गई जी, 63। राणा अवैध साहब की तरफ पुत्र, सादा आवाज थोड़ी जी खोल का, सादा बेस बंद करके सादी आवाज खोल। 5 किनिया? 1000 ईंट और 5 बोरियां सीमट दियां राणा मोहम्मद अवैध साहब की तरफों अल्हम्दुलिल्लाह। 63 ते 5 68। यारो गल सुनो, मैं तो रुकन लगे सी, लेकिन रब ने गां तोड़ दिता है। 100 हो चले है, कोई नेकी कर लो, रब ने कोई ना कोई बंदा दे देना है। तो फिर मैं जरा उठा दुआ करके इजाजत लवां। हाँ मियां मोहम्मद इरफान, हाँ सब तो महंगा पंप 14,000 वाला, सुभान, पाए बोर मुकम्मल फिटिंग ओदी तरफ। लो जी, मियां मोहम्मद इरफान साहब की तरफों बोर और बेहतरीन पानी वाला पंप, उन्होंने डोंकी भी कहते, ठीक है, वाटर पंप इंशाअल्लाह शानदार अच्छा पूरा पंप बोर समेत मस्जिद नूं लगवा के देंगे। पढ़ो अल्हम्दुलिल्लाह। हाफिज अहमद अली साहब 2 बोरियां सीमट दियां, 500 मजदूरी अंदर भी हिस्सा पाया है, 70 बोरियां सीमट दियां हो गई। एक बारी जरा बांह चुको, हाँ जरा
थक गए हो? मैं सफर भी किया है, पिछली रात अल्लाह की कसम 2 तकरीरां कीतियां, जुमा पढ़ाया, फिर तुहाडे कोल आया, कल फिर 2-3 बयान करने ने, ते मैं तकरीर तो बाद अजे भी काम जारी। अब्दुल फारूक गुज्जर साहब तुसी 2-3 गेड़े इंज ला दियो ना, अल्लाह की कसम अल्लाह पाक रहमत कर देगा। बस 2-3 बारी होर आ जाओ। पूले तू की नाम है? मुहम्मद शब्बीर साहब। पूले तू मेरा भरा 5 बोरियां सीमट दियां, कहो जरा अल्हम्दुलिल्लाह। 75 हो गई। एक बारी बांह चुको, खा मैनू नजर नहीं आता, पिछे नेरा है ना, इस वास्ते बांह चुको जरा, चुको चुको। जिन्ना ताउन कीता या अल्लाह कबूल फरमा। चुको बांह, मैं दुआ कर रहे हैं या अल्लाह जिन्ना ताउन जितना कीता कबूल फरमा, जिन्ना नहीं कीता बिस्मिल्लाह पढ़ के मेरे कहने ते भावें 1500 ले आओ यार, गिनती पूरी करिए ते फिर मैं तुहाडे को सच्ची मुच्ची इजाजत लवां। ओ मेरे यार जेड़े खड़े ने, ना तुसी सुभान अल्लाह पढ़ी है तकरीर च है ते ना तुसी हुण तां यारी ते ना होई। आओ जरा अगे बढ़ के कोई माड़ा जा उंगली दा इशारा करो ते मैं तुहाडे वास्ते दुआ करां, अल्लाह पाक तुहाडे रिज़क माल अंदर बरकतां दे। रावी वाले यासीन बीबी ਉਹਦੇ ਵੱਲੋਂ 10 ਬੋਰੀਆਂ। एक साडी बाजी बहन, केड़ा महला? रावी महल्ले तो बीबी यासमीन, साडी उस बीबी ने, बहन ने, बाजी ने 10 बोरियां सीमट दा पैगाम भेजे है। अल्लाह पाक बाजी नू तंदुरुस्ती दे, दुनिया आखरत दे मुआमलात आसान फरमाए। 10 बोरियां सीमट दियां जे तुसी समझदे हो ना तावन कर रहे हो, ते बीबियां भी घट नहीं, वो भी अल्लाह दी रहमत नाल तावन कर रही। 75 ते 10 किन्नियां? मेहंदी टाउन। ये साडी बाजी ने जड़ियां 10 बोरियां दित्तियां मेहंदी टाउन तो, 10 बोरियां। 75 ते 10 किन्नियां? 85 बोरियां हो गई। पढ़ो अल्हम्दुलिल्लाह। भाई फीजुल्लाह दे छोटे भाई राणा ज़बीहुल्लाह 5000 रुपए। राणा हफीजुल्लाह दा छोटा भरा राणा ज़बी 5000 रुपए मस्जिद रियाजुल जन्ना मरकज वास्ते ताउन, अल्लाह पाक कबूल फरमाए, कहो आमीन। या अल्लाह जितने बैठे ने इसे साल सानू मक्का मदीना दिखा दे। या अल्लाह आप ही पासपोर्ट बन जाए, आप ही टिकट ओके हो जाए, बस सानू इसे साल मक्का मदीना दिखा दे, उच्ची कहो आमीन। या अल्लाह जितने आए ने नबी पाक दे हत्थों क़यामत नू हौज़े कौसर नसीब फरमा। या अल्लाह जन्नत भी अता करते, जन्नत अंदर नबी पाक दा गवांड भी अता फरमाई, उच्ची आमीन कहो। लो जी पिछे सिर्फ 15 बोरियां अंदर कौन हिस्सा पाना चाहता है तो फिर मेरी तरफों इजाजत है। 15 बोरियां सिर्फ, और 100 की गिनती पूरी करो, इंशाअल्लाह कोई ना कोई अल्लाह वाला जरूर आएगा ते वो 15 बोरियां दे के भावें 2 दियो 4 दियो, भावें 4 बंदे खड़े हो जाओ, इंशाअल्लाह हिस्सा पाओ, अल्लाह पाक अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए। शाबाश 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 शाबाश। कुछ 1-2 फरमाइशां ने, 2 कुछ जुमले मैं पढ़ देना ते तुसां जरा। ਸਰੂਣੀ ਜਹਾਜ਼ ਤੋਂ ਰਿਫਤ ਬੀਬੀ ਆ, ਉਹਨਾਂ ਨੇ 5000 ਦਿੱਤਾ। सलूनी झाल तो साड़ी एक बाजी रिफत बीबी, अल्लाह पाक बाजी नू तंदुरुस्ती दे, दुनिया आखरत दी सारियां नेमतां अता फरमाए। उस बाजी ने 5000 रुपए मस्जिद वास्ते ताउन फरमाया। हालांकि जेडे नकदी आ रहे ने असीं सीमट के खाते च नहीं पा रहे हैं, ये अलहदा ने। सीमट 85 बोरियां अल्हम्दुलिल्लाह, 5-5 करके 2 मेरियां बहना ने ताउन कीता है, 5.5 नकदी भी आया है, अजे और भी ताव तुहाडी तरफों भी बड़ा ताउन अल्हम्दुलिल्लाह। अल्लाह पाक अपनी इंशाअल्लाह जदों राणा साहब ने गिनती करनी है ना तो कल नूं मैनूं फोन करके दुआवां होर मेरे को लैणियां ने कि कारी साहब सीमट पा पू के 4 नालों कम टप गया है, कहो जरा अल्हम्दुलिल्लाह। अल्लाह पाक थोड़े अंदर बहुतियां बरकतां पा दे, आमीन कहो जरा आमीन। कौन है मेरा भरा? भावें 1-1 करके दियो, ये 15 बोरियां मैनू दे दियो ते बस उनके बाद फिर मैं इंशाअल्लाह जा, भावें इंतजामिया देवे, भावें मुआविनीन देन ते भावें मेहमान दे देन, 1-1 अद्धी बोरी ते भावें 100 इकट्ठा करो ते फिर इंशाअल्लाह इजाजत। हाँ जी गुलाम मुर्तजा भाई 1 बोरी सीमट दी। शाबाश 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 शाबाश। जल्दी करो भी खतीब पाकिस्तान। नारे तकबीर, मसलके हक आले हदीस, ललकारे शहीद हजरत मौलाना कारी मोहम्मद इस्माइल अतीक साहब, हजरत मौलाना कारी मोहम्मद इलियास मदनी साहब। खतीब पाकिस्तान कारी मोहम्मद इलियास मदनी साहब आ गए ने, इंशाअल्लाह हुण उन्हां दा शानदार जानदार बयान होना। दसो जी।
ਮੀਆਂ ਮੌਲਾਨਾ ਰਿਆਜ਼ ਸਲਫੀ ਨੇ ਅੱਜ ਬੜੀਆਂ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ ਜੀ, ਬੜੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ। ਇੱਕ ਹੋਰ ਸੁਣ ਲਓ, ਲਓ ਜੀ ਸੁਣਾਓ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮਸਜਿਦ ਦੀ ਜਗ੍ਹਾ ਦਿੱਤੀ ਹੈ ਨਾ, ਉਹਨਾਂ ਨੇ 5 ਅੱਗੇ ਵੀ ਐਲਾਨ ਕੀਤਾ ਸੀ ਤੇ 5 ਬੋਰੀਆਂ ਸਿਮਟ ਦੀਆਂ ਹੋਰ ਨਾਲ। ਕੀ ਨਾਮ ਭਾਈ ਦਾ? ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਸ਼ਬਾਜ, ਮੁਹੰਮਦ ਸ਼ਹਬਾਜ਼। ਹਾਂਜੀ ਮੁਹੰਮਦ ਸ਼ਹਬਾਜ਼ ਭਾਈ ਜਿਨ੍ਹਾਂ ਜਗ੍ਹਾ ਮਸਜਿਦ ਵਾਸਤੇ ਦਿੱਤੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਮਾਲ ਚ ਬਰਕਤਾਂ ਦੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨੇਕ ਦੁਆਵਾਂ ਖਾਸ਼ਾਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। 5 ਬੋਰੀਆਂ ਪਹਿਲੇ ਸੀਮਟ ਦੀਆਂ, 5 ਹੋਰ ਪਹਿਲੇ 5000 ਦਿੱਤਾ ਉਹਨੇ, 5000 ਦਿੱਤਾ, ਪਹਿਲੇ 5000 ਨਗਦ ਦਿੱਤਾ ਹੈ, ਹੁਣ 5 ਬੋਰੀਆਂ ਸੀਮਟ ਦੀਆਂ। ਕਹੋ ਅਲਹਮਦੁਲਿल्लाह। 86 ਤੇ 5 ਕਿੰਨੇ ਆ? ਹਾਂ 86 ਤੇ 5 90 ਨਹੀਂ, 91 ਹੋ ਗਈਆਂ ਪੁੱਤਰ। ਹਾਂ ਇੱਥੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਪਸ਼ਨ ਕਰਨ ਦੇਣੀ, 91 ਹੋ ਗਈਆਂ, 95 ਹੋ ਗਈ। 95 ਹੋ। ਲਓ ਜੀ ਇਹ ਪਰਚੀ ਤੇ 95 ਹੋ ਗਈਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹ ਮੇਰਾ ਯਾਰ ਹਾਫਿਜ਼ मोहम्मद ऐश साहब, हाँ आशिक ठेकेदार नंबरदार साहब दियां 5 बोरियां। मौलाना आयश मोहम्मद, अल्लाह करे रब इन्हू सूफी ऐश बना दे, रब इन्हू अपना वली बना ले, आमीन को। लो जी चाचा जी अब्दुल्ला साहब, ओ यासीन इस्लामिक सेंटर वाले, अल्लाह पाक इन्हां नू तंदुरुस्ती दे, ਤੁਹਾਡੀ ਜ਼ੌਜਾ मोहतरमा नू भी तंदुरुस्ती दे। फौत हो गई, इन्ना लिल्लाहि व इन्ना, होर तो नहीं करानी कोई। चलो दुआ करते हैं अल्लाह पाक साडी बाजी दे दराजात बुलंद फरमाए। 2 बोरियां सीमट दियां वेखो, मेहमान भी ने मुसाफिर भी। 2 बोरियां ए सूफी ऐश मोहम्मद हाफिज़ अल्लाह ताला, 5 उधर, 5 आशिक नंबरदार। 95 ते 12 107 किन्नियां हो गईयां? 107। ਤੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕੋਈ ਪਿੱਛੇ ਮੈਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਛੱਡ ਦੇਣਾ ਮੌਲਾਨਾ ਇਲਿਆਸ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ, ਉਹ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਥੋੜਾ ਕਹਿ ਲੈਣਗੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਵੀ ਦੇ ਅਜੇ ਦਿਓਗੇ ਨਾ, ਤਾਵਨ ਕਰੋਗੇ ਨਾ? ਕੋਈ ਨਹੀਂ ਮਗਰ ਨਹੀਂ ਪਿਆ, 10 ਮਿੰਟ ਲਾਓ। ਅੱਛਾ ਹੋਰ ਲਾਈਏ। ਕਹਿੰਦੀ ਚੁੰਮ ਕੇ ਹਲੀਮਾ ਸਰਕਾਰ ਨੂੰ, ਸ਼ਾਲਾ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗੇ ਮੇਰੇ ਲਾਲ ਨੂੰ। पैसे दे दे के थक गए हो? और सुभान अल्लाह क्यों नहीं पढ़ते? चावल चुवल अगली बारी। अच्छा मुबारक हो, देगा चावल है किनिया। एक जगह मैं गया, 5 देगा, उन्हें कहा जी मौलाना तुहाडे खिताब दे बाद, एक कई बारी मैं गल तुहानू सुनाई, ਜਦੋਂ मैं तकरीर कर ली बाद 4 ले आए। मैं कहा 5ਵੀਂ कित्थे? आंदे ने जी असीं तकरीर सुनन लग गए, कोई जालम चौलां समेत पूरी देग ही लैके गायब हो गए। ये यूथ फोर्स दे नौजवान ने, इत्थे चिड़ी पर नहीं मारदी, ये तांदे ने ताले च रख के आए हैं इंशाअल्लाह। वो परात दे उपर जिहड़े टक ने ना, देख दो टक भी नहीं हिलणगे, गरम गरम ते आली शान। तुहानू तकरीर जलसे दे बाद ना, दुआ दे बाद चौल इत्थे ही खुआए जाणगे, खा के जाओगे ना इंशाअल्लाह। ते जिन्ना पकाए ने उन्हां वास्ते दुआ भी करनी है, अल्लाह पाक कबूल फरमाए। हुण 2-3 जुमले सुन लो, सादी आवाज पुत्र बेस इको कट करके खोल जरा, मैं 2 जुमले पढ़ा। हाय लो जी राणा जुल्फकार साहब पता की आंदा है? आंदा जिन्ना जिन्ना तावन कीता सबना ते रब राजी हो जाए, ते अल्लाह पाक इन्हां दियां जन्नत अंदर कोठियां तैयार कर दे। ए दुआवां करो, अल्लाह बीबियां भैणां ते भी राजी हो जाए, मर्दां ते भी राजी, जिन्हां वादे कीते नकदी दिते ओलामा समेत सारियां ते रब राजी। मैं अपना हिस्सा पा दिता है, मौलाना इलियास मदनी जाने ते तुसां जाने जवाब च। अल्लाह पाक सबना दा तावन कबूल फरमाए। उमैर मुहम्मदी तू लैके कोई बंदा अज इंशाअल्लाह खाली वापसी मेरा ख्याल है नहीं जाएगा, हर बंदे ने तावन कीता है, उलमा ने भी, अल्लाह पाक कबूल फरमाए। हुण जुमले 2 को पढ़ लीए। कहंदी चुम के हलीमा सरकार नू, शाला नजर न लगे मेरे लाल नू। इंज नहीं पढ़ी जानी, उच्ची सुभान अल्लाह। शाला नजर न लगे मेरे लाल नू। और मां हलीमा फरमा रही है, जांदी वारी डाची मेरी पिछे पिछे रही है, आंदी वारी सारे तो अगे लंघ गई है, पर लग गए ने ऊंट
ਉੱਡਣੀ ਦੀ ਚਾਲ ਨੂੰ ਸ਼ਾਲਾ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗੇ ਮੇਰੇ ਲਾਲ ਨੂੰ। ਅੱਛਾ ਡੱਬਾ ਬੰਦ ਸ਼ੇਰ ਦੋ ਤਿੰਨ ਸੁਣ ਲੋ। ਆਖੇ ਹਲੀਮਾ ਮੈਂ ਦੱਸਦੀ ਪਈਆਂ ਘਰ ਆਇਆ ਸੋਹਣਾ ਤੇ ਮੈਂ ਵਸਦੀ ਪਈਆਂ। ਉਹ ਮਾਰਕਾ ਦੱਸਦੀ ਤੇ ਵਸਦੀ ਸੁਰੇਕੀ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਕਿ ਕੋਈ ਨਾ। ਮਾਂ ਹਲੀਮਾ ਕਹਿ ਰਹੀ ਹੈ ਦੱਸਦੀ ਮੈਂ ਦੱਸ ਰਹੀ ਹਾਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰੇ ਘਰੇ ਆਏ ਬਚਪਨ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਭੁੱਖ ਸੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸੀ ਹੁਜ਼ੂਰ ਆਏ ਤੇ ਮੈਂ ਵਸ ਗਈ ਯਾਨੀ ਆਬਾਦ ਹੋ ਗਈ। ਰੱਬ ਨੇ ਰੌਣਕਾਂ ਬਹਾਰਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ। ਆਖੇ ਹਲੀਮਾ ਮੈਂ ਦੱਸਦੀ ਪਈਆਂ ਘਰ ਆਇਆ ਸੋਹਣਾ ਤੇ ਮੈਂ ਵਸਦੀ ਪਈਆਂ। ਘਰ ਆਇਆ ਸੋਹਣਾ ਤੇ ਮੈਂ ਵਸਦੀ ਪਈਆਂ। ਮਾਂ ਹਲੀਮਾ ਫਰਮਾ ਰਹੀ ਹੈ ਮੇਡਾ ਅਰਬੀ ਸੋਹਣਾ ਜਦੋਂ ਹੱਥ ਉਠਾਵੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਇੰਜ ਬਾਂਹ ਚੁੱਕ ਕੇ ਕਹਿ ਜੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਾਏ ਓਏ ਇੱਥੇ ਠੰਡ ਪੈ ਗਈ, ਇੱਕ ਵਾਰੀ ਹੋਰ ਪਾਇਆ ਜੇ ਠੰਡ ਥੋੜੀ ਜੀ। ਮਾਂ ਹਲੀਮਾ ਫਰਮਾ ਰਹੀ ਹੈ ਮੇਡਾ ਅਰਬੀ ਸੋਹਣਾ ਜਦੋਂ ਹੱਥ ਉਠਾਵੇ ਰਹਿਮਤ ਰੱਬ ਦੀ ਨਾ ਦੇਰ ਲਾਵੇ। ਰਹਿਮਤ ਰੱਬ ਦੀ ਨਾ ਦੇਰ ਲਾਵੇ। ਰਹਿਮਤ ਪਿਆਂ खे ਬਾਰਿਸ਼ ਪਿਆਂ खे मैं बरसदी पईया। घर आया सोहना ते मैं बसदी पईया। मां हलीमा कह रही है हर रात मेरी बुकी सौ के लंग दी। हर रात मेरी बुकी सौ के लंग दी। हर रात राणा साहब रो रो के लंग दी। मेरा अरबी आया है मेरा अरबी आया है ते मैं हसदी पईया। घर आया सोहना ते मैं बसदी पईया। आखे हलीमा मैं दसदी पईया। घर आया सोहना ते मैं बसदी पईया। पुत्र 2 घंटे हो गए ने तकरीब पा के फंड पा के 2 घंटे हो गए बोल देना। हाँ सुना दा लो जी कहते सुना दियो इंशाअल्लाह। जो मरकज बन गया ना वो कह रहे हैं मौलाना इलियास मदनी साहब इस्माइल अतीक साहब जुमा तुसी दिओगे जुमा एक छड़ के जुमे दांगे जिन्हें मर्जी पढ़वा लिया इंशाअल्लाह। दीन दा जीउंदे रहे ते दांगे इंशाअल्लाह। कारी मोहम्मद इस्माइल अतीक साहब कारी इलियास मदनी साहब। मैं आज बहुत ज़्यादा मसरूफ सा लेकिन मैं पुरानियां मुहब्बतां वेखियां ने। वो कहते हैं बाज़ दफ़ा देखना पैंदा पुरानी यारी दोस्ती। सारा कुछ मसरूफियत ख़त्म करके हाज़र हो गए भाई कोल ते जदों जुमे वास्ते भरा मैनूं बुलावे मैं आ जा ते तुसीं भी आओगे इंशाअल्लाह। लो जी यार 2 कुछ शेर सुन लो। मियां आसफ अली रहमानी आंदा ए लाजमी पढ़ दिया जे। बारिश तेज हवा ते बदल सब दी अपनी अपनी थां हुंदी ए। धुप भावें चंगी लगे छां ते आखिर छां हुंदी ए। बैन बिरा अब्बा पुत्र सारे रिश्ते वधिया ने। पूरी दुनिया घूम के डिठा मां ते आखिर मां हुंदी ए। पुत्रां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नूं। पुत्रां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नूं। बच्चियां दी टेंशन ले ले के
ਧੀਆਂ ਦੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਕੇ ਹੋ ਜਾਂਦੀ ਏ ਸ਼ੂਗਰ ਮਾਵਾਂ ਨੂੰ। ਪੁੱਤਰ ਜਬ ਤੱਕ ਘਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮਾਂ ਤੱਕਦੀ ਰਹਿੰਦੀ ਰਾਵਾਂ ਨੂੰ। ਮਾਂ ਤੱਕਦੀ ਰਹਿੰਦੀ ਰਾਵਾਂ ਨੂੰ, ਮਾਂ ਤੱਕਦੀ ਰਹਿੰਦੀ ਰਾਵਾਂ ਨੂੰ। ਬੱਚਿਆਂ ਦੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਕੇ ਹੋ ਜਾਂਦੀ ਏ ਸ਼ੂਗਰ ਮਾਵਾਂ ਨੂੰ। ਤੂੰ ਜਿਸ ਦਮ ਮਾਂ ਨੂੰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਦਿਲ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਦਾ ਤੋੜ ਦਿੱਤਾ। ਤੂੰ ਜਿਸ ਦਮ ਮਾਂ ਨੂੰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਦਿਲ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਦਾ ਤੋੜ ਦਿੱਤਾ। ਤੇਰੀ ਮਾਂ ਬੜੀ ਦੁਖਿਆਰੀ ਏ, ਤੇਰੀ ਮਾਂ ਬੜੀ ਦੁਖਿਆਰੀ ਏ। ਨਾ ਤੰਗ ਕਰ ਇਹਦੀਆਂ ਸਾਵਾਂ ਨੂੰ, ਨਾ ਤੰਗ ਕਰ ਇਹਦੀਆਂ ਸਾਵਾਂ ਨੂੰ, ਨਾ ਤੰਗ ਕਰ ਇਹਦੀਆਂ ਸਾਵਾਂ ਨੂੰ, ਨਾ ਤੰਗ ਕਰ ਇਹਦੀਆਂ ਸਾਵਾਂ ਨੂੰ। ਬੱਚਿਆਂ ਦੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਕੇ, ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈ ਕੇ ਹੋ ਜਾਂਦੀ ਏ ਸ਼ੂਗਰ ਮਾਵਾਂ ਨੂੰ। ਦੋ ਜੁਮਲੇ ਔਰ ਜਿਹੜੇ ਪੂਰੇ ਪੰਜਾਬ ਚ ਪੜ ਛੱਡੇ ਨੇ। ਮਾਵਾਂ ਵਰਗਾ ਜਗ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਰ ਮੀਆਂ, ਨਹੀਂ ਤੇ ਪੁੱਛ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਨੇ ਮਾਵਾਂ ਟੋਰ ਮੀਆਂ। ਮਰੇ ਤੇ ਪੁੱਤਰ ਕੱਲੇ ਹੋ ਜਾਂਦੇ, ਕਈ ਵੇਖੇ ਨੇ ਰੋ ਝੱਲੇ ਹੋ ਜਾਂਦੇ। ਹੈ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਮਾਪੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕੋਲ ਮੀਆਂ, ਨਹੀਂ ਤੇ ਪੁੱਛ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਨੇ ਮਾਵਾਂ ਟੋਰ ਮੀਆਂ। ਮਰੇ ਤੇ ਲਾਗੇ ਕੋਈ ਨਹੀਂ ਬਹਿੰਦਾ ਏ, ਮਾਵਾਂ ਬਾਝੋਂ ਲੁਕ ਲੁਕ ਰੋਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਲੰਘਦੀ ਏ ਬਾਕੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੋਰ ਮੀਆਂ, ਨਹੀਂ ਤੇ ਪੁੱਛ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਨੇ ਮਾਵਾਂ ਟੋਰ ਮੀਆਂ। ਪੜੋ ਰੱਬਿ ਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਯਾਨੀ ਸਗੀਰਾ। ਕੁछ 5-5 हज़ार वाले, 10 हज़ार वाले वादे, एक 50 हज़ार का वादा, एक लख का वादा, तकरीबन पौने 2 लाख के करीब है। 107 बोरियां सीमट का वादा। इंशाअल्लाह अल्लाह पाक सानू वादा वफा करन दी तौफीक दे। अपना फोन नंबर वगैरह लिखवा जाना या आपे ही राणा साहब नाल राबता है। लो जी 5000 रुपए मियाँ मौलाना खतीब पाकिस्तान मुहम्मद इलियास मदनी साहब की तरफों अल्लाह पाक अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। राणा साहब पकड़ो। अल्लाह पाक मदनी साहब दे वालदैन दुनिया तो जा चुके ने। अल्लाह पाक कबरां नूं जन्नत दा बाग बगीचा हुण आली शान खतीब ने ते ये जिंदगी दी अल्लाह दी मर्जियां ने ना। काश वालदैन जिंदा होंदे ते पुत्र खिताब करदा नाले सुनदे ते नाले अल्लाह पाक दा शुक्र अदा करदे कि साडे बेटे नूं रब ने अजीमो शान खतीब बना दिता है। लेकिन ये अल्लाह पाक दी मर्जी है। हुजूर दुनिया ते आए नहीं, अब्बा फौत हो गए। 5-6 साल की उम्र अम्मी फौत हो गई। अम्मी ने कहा पुत्र अल्लाह दे हवाले रब दे सुपुर्द, लगदा तेरियां जवानियां मानियां मैं नहीं वेख सकांगी, रब उम्र अंदर बरकतां दे। खुदा दी कसम अल्लाह पाक ने उम्र अंदर भी बरकत दी ते पूरी कायनात दा सरदार बना दिता है। ये शाना रब कईयां नूं दिंदा है ते माँ बाप तुर जाते ने, कई अपने प्यारे नहीं वेख सकते। मदनी साहब दे वालदैन और दीगर उलामा जिन्हां दी अम्मी अबू फौत हो गए सबना वास्ते दुआ करना अल्लाह पाक मुआफ करे, दराजात बुलंद फरमाए। 5000 रुपए नगद तावन। राणा हफीजुल्ला साहब उन्हां दी अम्मी भी फौत हुई है ते अबू भी फौत होए। अल्लाह अकबर। खुदा दी कसम रब जे अपनी तौफीक ना सबर देवे ते ठीक है, वरना काम बड़ा औखा जे। आज मैं तुहानू बावजू
اللہ دی قسم چک کے کہنا امی ابو دی جدائی دا دکھڑا صدمہ بڑا ہے. اللہ پاک اپنے بندیاں نو حوصلہ صبر دیندا ہے ورنہ بڑا کم موقع ہے. رانا حفیظ اللہ دے والدین دے اللہ پاک درجات بلند فرمائے. رانا ذوالفقار صاحب اللہ پاک انہاں دے والدین دے درجات بلند فرمائے. میرے علماء میرے بزرگ مولانا عبدالشکور صاحب بیٹھے, میاں مولانا عبدالستار محمدی صاحب اللہ پاک انہاں تے راضی ہو جائے. بڑی مہربانی شکریہ, کافی ٹائم انہاں دیتا ہے, اللہ پاک قبول فرمائے. مولانا عبدالشکور صاحب دے والدین واسطے دعا کرنا اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام دے, اچھی آمین کو. جتنے میرے بھائی آئے, میریاں بیٹیاں بہناں, اللہ پاک سبنا تے راضی ہو جائے انشاءاللہ. جیوں دے رہے جدوں پھر سمندری والے پرا یاد کرن میں انشاءاللہ حاضر ہاں. آخری میرا میسج پیغام, تساں بھرپور تعاون کیتا ہے. جتنے تساں آئے سو بھائیاں نو امید نہیں سی کہ انہیں ہو جان گے, لیکن خدا دی قسم جڑی سوچ سی ان دے نالوں ود تعاون ہویا ہے. کہو ذرا الحمدللہ. اور رانا صاحب یہ انشاءاللہ 1.5-2 مہینے اعلان دا اثر ہے. جتھے جتھے جاؤ گے کوئی بندہ تانوں خالی نہیں موڑے گا انشاءاللہ. اس ویلے پوری سمندری تحصیل اندر, تحصیل تو باہر بھی پیغام پہنچے گا. ہر بندہ تانوں فون کر کے مسجد واسطے تعاون کرے گا اور دعاواں کرے گا. آخری گل, تعاون کرنا ہے, دعا کرنی ہے. خدا را ایک گل نہیں کہنی مسیتاں اگے تھوڑیاں نہ اللہ پاک تے ناراض نہ ہو جائے. یہ مسجد رب دا گھر ہے, جنیاں بنن ہر محلے چ, ہر گلی چ, ہر دکان دے اتے مسجد, نمازاں پڑھی جاؤ. جنیاں مسیتاں بنن گیا نمازی ودن گے. کی خیال ہے شیخ صاحب؟ یہ اللہ پاک دا شکر ادا کرو اور کوشش کرو انشاءاللہ. اسی تعاون کرنا ہے, پاویں بہتا نہیں تھوڑا کرنا ہے, یا دعاواں دا تعاون کرنا ہے انشاءاللہ. بھرپور تعاون کرنا ہے. کہو ذرا انشاءاللہ. بس ٹھیک. اللہ پاک بھائیاں نو دنیا آخرت اندر بہترین جزا دے. مینوں اجازت, انشاءاللہ مدنی صاحب دا شاندار بیان ہونا ہے. جیوں دے رہے تے میری تہاڈی ملاقات پھر جلدی کتے ہوئے گی. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ آپ احباب نے خطاب سنا اور مسجد کے لیے اپنی بساط سے بڑھ کر تعاون کیا. اللہ رب العالمین مولانا صاحب کا خطاب کرنا قبول فرمائے اور آپ کا تعاون کرنا قبول فرمائے.